اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال ہے؟ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اک نویں براڈ لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ امید ہے کہ خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر فرما رہے ہوسو۔ جتنے کہ احباب مینوں ویکھدے نیں، مینوں سندے نیں، میری دعا ہے کہ اللہ پاک ساریاں نوں اپنی امان وچ رکھے، خوش باش رکھے، راضی بازی ہون اور اپنے خوبصورت انداز دے نال اپنی خوبصورت زندگی بسر فرما رہے ہون۔ تے اللہ دے بابرکت نام توں آغاز کریے، جیہدے قبضہ قدرت تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر چ پئے کیڑے نوں رزق دیندا، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے، ہمیشہ انسان دا بھلا چاہندا اور ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ تے جناب محترم، اللہ پاک دا لکھ لکھ واری شکر ہے کہ جس کریم مالک نے اک واری فیر جناب مینوں براڈ تے آ کے تہاڈے نال گفتگو کرن دا موقع عطا کیتا، اور لکھاں درود نبی کریم صلی اللہ علیہ وسلم تے، جیہدی خاطر اللہ پاک نے دنیا دا سلسلہ جوڑیا۔ گلاں باتاں ہمیشہ دی طرح رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں، ایہہ ہونیاں نیں۔ اور میری آواز کس طریقے دی آ رہی ہے جناب، ایہہ ضرور دس دینا تاکہ میں براڈ نوں اگے لے کے جا سکاں۔ سب توں پہلے تشریف فرما ہوئے نیں بھائی محمد فیاض عطاری صاحب، تہانوں اسی جی آیاں نوں آکھنے آں، خوش آمدید آکھنے آں، ویلکم آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے آئے، ساڈا مان ودھایا۔ اللہ پاک دن دو گنا رات چار گنا ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ تہانوں اسی جی آیاں نوں آکھنے آں، خوش آمدید آکھنے آں، ویلکم آکھنے آں۔ تسی براڈ تے آئے اور بڑا چنگا لگا۔ جتنے کہ احباب براڈ تے آ رہے ہو، ساریاں نوں گزارش ہے براڈ نوں لائک کر دینا۔ اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی جا کے ضرور وزٹ کر لینا۔ تہاڈا بے پناہ شکریہ۔ تے جناب محترم، صبح دی براڈ ہی کوئی خاص مزیدار نہ ہوئی کہ کسے کم دی وجہ توں جناب میں زیادہ ٹائم نہ دے سکیا، اوہدے واسطے میں نہایت ہی معذرت خواہ۔ جتنے کہ احباب براڈ تے آ رہے ہو، ساریاں نوں گزارش ہے براڈ نوں لائک کر دینا اور ہو سکے تے شیئر کر دینا۔ اگر شیئر نہ وی کرو، لائک ضرور کر دینا۔ اور خیال ٹی وی یوٹیوب چینل تے اک ویڈیو اپلوڈ کیتی، ضرور جا کے ویکھ لینا جناب۔ براڈ توں بعد جانا بے حد بے شک۔ جیہڑے پاکستان دی سرزمین تے آ رہے نیں، ساریاں نوں کہواں گے جی آیاں نوں، خوش آمدید۔ جیہڑے پاکستان دی سرزمین توں جا رہے نیں، اوہناں نوں کہواں گے خدا حافظ، فی امان اللہ۔ اور جناب محترم، اللہ دی حمد توں آپاں جناب آغاز کردے ہاں۔ انشاءاللہ تعالیٰ تسی سن کے تے بہت زیادہ لطف اندوز ہووو گے۔ اور جتن تیکر میری آواز جا رہی، جتن تیکر میری تصویر جا رہی، جیہڑے لوگ ویکھ رہے ہو، تہاڈا بے پناہ شکریہ۔ ربا تیری اچی شان، اس توں ودھ کے توں رحمان، پرتاں اندر پرتاں نیں، دکھاں جد ویکھاں جد میں کل جہان۔ میں نے وی لاگ اور خیال ٹی وی کی ویڈیو دیکھی ہے آج۔ جی تہاڈا بے حد شکریہ بھائی محمد فیاض عطاری صاحب، اللہ پاک تہانوں سلامت رکھے اور دن دو گنا تے رات چار گنا ترقی عطا فرماوے اور تہاڈے بچیاں نوں تہاڈا فرمانبردار بناوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ جناب محترم، جتنے کہ احباب مینوں ویکھدے نیں، مینوں سندے نیں، باقی دے احباب وی تشریف لے کے آ جاندے نیں، تسی حمد باری تعالیٰ سنو اور لطف اندوز ہو جاؤ کہ ربا تیری اچی شان، اس توں ودھ کے توں رحمان، پرتاں اندر پرتاں نیں، ویکھاں جد میں کل جہان، اور تک تک تیری رحمت نوں ہوندا جاواں میں حیران۔ پنکھ پکھیرو پھل کلیاں ہر دم تیرے نغمے گان، تیرے در نوں ویکھ لواں پورے ہو جاون ارمان۔ جناب، اللہ پاک ساریاں نوں بیت اللہ دی حاضری نصیب فرماوے۔ جتنے کہ احباب آ رہے ہو، براڈ نوں لائک کر دینا، لائک کرن نال تہاڈا کوئی وی نقصان نہیں ہونا۔ سوہنے دی گل بات لکھاں، جی کردا اے نعت لکھاں، نور دے سوہنے ورقے اتے اوہدی سوہنی ذات لکھاں، عرش معلیٰ دا دیدار، بختاں والی رات لکھاں، اوہدے صدقے جو ہوندی رحمت دی برسات لکھاں، اس توں صدقے واری اج ہوندی کل کائنات لکھاں۔ جناب محترم، دوسرے نمبر تے تشریف فرما ہوئے نیں حضرت علامہ مولانا قاری محمد ریاض قادری صاحب، تاجدار مدینہ 360 چینل توں، بلوچاں والا 52، 52 ایس پی ہے کہ 52 چک توں نیں، فی الحال عارف والے دے بالکل قریب ترین پنڈ ہے۔ تہانوں اسی جی آیاں نوں آکھنے آں، خوش آمدید آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے آئے، ساڈا مان ودھایا۔ اللہ پاک قاری صاحب تہانوں سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ براڈ نوں لائک کر دینا، اگر ہو سکے تاں جناب براڈ لائک کر دینا۔ لائک کرن نال تہاڈا کوئی وی نقصان نہیں ہونا۔ اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی جا کے ضرور وزٹ کر لینا۔ اور اج ساڈے کول جناب کافی سارے شعر وی نیں، گلاں باتاں نیں، رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں اور کوئی دنیا داری تے گل بات۔ ساڈے کول اج کافی ساری گلاں نیں۔ جتنے کہ احباب ویکھدے نیں، سندے نیں، میں ساریاں نوں اک واری فیر جی آیاں نوں آکھاں گا، خوش آمدید، ویلکم آکھاں گا۔ قاری ریاض احمد صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ براڈ نوں لائک کر دینا، براڈ نوں لائک کر دینا جناب۔ جتنے وی آ رہے ہو، میری گزارش ہے کہ براڈ نوں لائک لازمی کر دینا۔ اپنا اندر پڑھ رہیا واں، جنگ جنگ اکلا لڑ رہیا واں۔ اپنا اندر پڑھ رہیا واں، جنگ اکلا لڑ رہیا واں۔ باہروں نواں نکور ہاں لگدا، اندروں اندری سڑ رہیا واں۔ باہروں نواں نکور ہاں لگدا، اندروں اندری سڑ رہیا واں۔ اج وی کالی رات دے اندر آس دے جگنو پھڑ رہیا واں۔ صبر دی مالا دے وچ یارو، صبر دی مالا دے وچ یارو، ہیرے موتی جڑ رہیا واں۔ اور نفرت دے کنڈیاں دے اندر ربا میں کیوں اڑ رہیا واں؟ نفرت دے کنڈیاں دے اندر ربا میں کیوں اڑ رہیا؟ بے حد شکریہ جناب۔ سانوں کچھ لوکاں دا انتظار وی ہے، جیہدے وچ جناب حافظ ناصر صاحب اور شوکت بھٹی صاحب، عباس بھٹی صاحب اور دیگر جتنے کہ احباب میری براڈ تے تشریف لے کے آندے نیں، انہاں دا انتظار وی ہے۔ اللہ تعالیٰ آپ کو دن دو گنا رات چار گنا ترقی عطا کرے، آمین ثم آمین۔ اللہ پاک تہانوں وی سلامت رکھے بھائی محمد فیاض عطاری صاحب، اور اللہ پاک تہاڈے بچیاں نوں وی سلامت رکھے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ جناب، گلاں باتاں جیہڑیاں ہو رہیاں نیں ساڈیاں، مینوں اج کافی دن ہو گئے نیں میں براڈ تے نہیں آیا۔ صبح میں براڈ تے آیا اور تھوڑی دیر واسطے آیا تے اس توں بعد چلا گیا۔ صبح دا ساڈا ٹاپک آ۔ اچھا یار، کافی لوک آئے نیں براڈ تے، لائک کر کے اک وی نہیں گیا، کیونکہ مینوں پتہ ہے کہ لوک کی ویکھنا چاہندے نیں، کی سننا چاہندے نیں، اور اوہ میں نہیں شاید کر سکدا۔ لوکاں دی جیہڑا نا جی ڈانس وغیرہ، مجرا وغیرہ، یا بیہودہ جیہڑا وی کوئی کم ہے، اوہ میں نہیں کر سکاں گا۔ اس توقع نہ رکھنا۔ جیہڑے لوک ایہہ سوچ کے براڈ تے آندے نیں، انہاں نوں اجازت ہے، اوہ جا سکدے نیں، انہاں the time برباد ہو رہیا ہے، کیونکہ ایتھے ایسا ویسا کچھ وی نہیں ہونا جیہدے نال جناب مرن توں بعد وی ساڈا ایہہ جاری و ساری رہوے اور سانوں لتر پولا ہوندا رہوے۔ آپ ایک دن ہی براڈ پہ نہیں آئے۔ جی، میں اک دن ہی براڈ تے نہیں آیا۔ بہرحال، اک دن وی مینوں سالاں دی طرح لگ رہیا ہے، کیونکہ میرے جیہڑے مخلص دوست نیں، جیہڑے مینوں آ کے سندے نیں، مینوں آ کے ویکھدے نیں، مینوں جناب انہاں نے ایہہ گل بات کیتی کہ تسی براڈ تے نہیں آ رہے ہو، اور مینوں عجیب جیہا لگ رہیا کہ مینوں آنا چاہیدا براڈ تے۔ اوہ اتنی شدت نال انتظار کر رہے ہن، تے ہو سکدا ہے کہ کل کے دن ہی براڈ پہ نہیں آئے۔ جی، تہانوں کی لگدا، کل دا جیہڑا اک دن ہے، ایہہ بڑا لما دن نہیں آ؟ مینوں انج ہی لگ رہیا کہ کل دا جیہڑا دن ہے، بہت زیادہ لما دن آ، کیونکہ براڈ تے میں نہ آیا، اپنی یوٹیوب فیملی نال گل بات نہ کر سکیا، جیہدی وجہ نال دو چار شعر نیں ساڈے کول مزید، اوہ وی اسی شامل کردے ہاں، اور اس توں بعد انشاءاللہ تعالیٰ جیویں ہی کوئی دوست تشریف لے کے باقی دے آندے نیں، اسی فیر کوئی گل بات کسے ٹاپک والے پاسے لے جاواں گے۔ حق دی گل تے ہووے جیہڑا، حق دی گل تے ہووے جیہڑا، ڈک سکدا اے اوہنوں کیہڑا؟ کتھوں تینوں سچا لبھے۔ ہم تو کل کے دن بہت اچھا جی، لگ رہا تھا براڈ دیکھے بغیر۔ اچھا جی، حق دی گل تے ہووے جیہڑا، ڈک سکدا اے اوہنوں کیہڑا؟ کتھوں تینوں سچا لبھے، جھوٹیاں دا بس بھریا ویہڑا۔ اج وی رانجھا جال چ پھسدا، اج وی جت جانا سی کھیڑا۔ اور جان شکنجے دے وچ آئی، ہووے آخر کنج ہنیرا۔ جان شکنجے دے وچ آئی، ہووے آخر کنج نبیڑا۔ دنیا والے کملا آکھن، دنیا والے کملا آکھن، سدھی راہ وی دسے جیہڑا۔ دنیا والے کملا آکھن، دنیا دا وتیرا ہے جناب، جیہڑا تہانوں سدھا تے حق سچ دی گل کرے گا، اوہنوں لوک کملا آکھدے نیں۔ وقت اس طریقے دا آ گیا ہے اور لوک جیہڑے نیں اوہ ظاہر ویکھدے نیں، لیکن اللہ کریم باطن ویکھدا ہے۔ لوک ظاہر ویکھدے نیں، اللہ پاک نے باطن ویکھنا ہوندا ہے۔ 17,999 مخلوق نوں اللہ نے انساناں واسطے بنایا ہے۔ واحد انسان ہے جنہوں اللہ نے اپنے واسطے بنایا ہے۔ اور انسان ہی اپنے خدا دی فرمانبرداری نہیں کر رہیا۔ اس واسطے جناب فرمانبرداری وی کرو۔ لائک کر دیا ہے محترم قاری صاحب، بے حد شکریہ تہاڈا۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے، کدی سایہ نہ آوے اور تسی سدا سلامت رہو۔ قاری ریاض احمد قادری صاحب، تے جناب اللہ پاک تہانوں کوئی غم نہ دیوے۔ میرے کول پنجابی شاعری ہوندی رات دی براڈ وچ اور گلاں باتاں ہوندیاں نیں رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں۔ ایہہ جناب رات دی براڈ تے ہوندیاں نیں اور صبح بخیر پروگرام دے وچ وی اسی کوئی نہ کوئی اچھی گل شامل کرنی ہوندی۔ خیر خیر، جیو جیو۔ جناب تہاڈی خیر ہووے۔ اور میں پنجابی دے دو چار نظماں، دو چار غزلاں بیہودہ نہیں نیں۔ آکھدے نیں نا، سمندر دے کنارے جیہڑی ریت ہوندی اے، ہنس جیہڑا اے اوہدی خوراک اے موتی، اور سمندر ریت سٹدا اے تے ہنس اپنے موتی چک کے اڈ جاندے نیں۔ اس طریقے انہاں دے وچوں کچھ نہ کچھ اگر سبق ملے تے ضرور حاصل کر لینا، اگر سبق نہ مل سکیا تے شعر تہانوں مزہ تے لازمی ہی دین گے۔ لیکن جیہڑے سبق کڈھن والے بندے نیں، اوہ ہر گل دے وچوں کوئی نہ کوئی سبق لے جاندے نیں۔ عشق جدوں جاگیر سی یارو، محنت دامن گیر سی یارو۔ عشق نمازاں پڑھدے سارے، عزتاں وچ شمشیر سی یارو۔ اور شرم حیا دے رنگاں والی بندیاں دی تصویر سی یارو، بندیاں دی تصویر سی یارو۔ سوہنا تن من جس دا لبھیا، سوہنا تن من جس دا لبھیا، اوہ بس اک فقیر سی یارو۔ اور غرضاں نال نبھاون والے لکھے وچ تقدیر سی یارو، غرضاں نال نبھاون والے لکھے وچ تقدیر سی یارو۔ اور سانوں کوئی ترس نہ آوے، ساڈے کچے، اوہنوں کوئی ترس نہ آوے، ساڈے کچے کوٹھے ڈھاوے، صدقے جاواں کھیڈ اوہدی توں۔ ہر تھاں اپنے رنگ وکھاوے، اک نوں رکھدا وچ فقیری، اک نوں اچی پگ بنھاوے۔ اور ساڈی ہوک نہ عرشیں اپڑی، ساڈی ہوک نہ عرشیں اپڑی، کسے نوں کوہ طور بلاوے۔ لوکی لبھدے مسجد مندر، اوہ تے دل دے وچ سماوے۔ لوکی لبھدے مسجد مندر، اوہ تے دل دے وچ سماوے۔ اور عشق نے لائے ناکے، دل تے وجن ڈاکے، دل نوں چین آ جاوے، حال جے پچھے آ کے، دل نوں چین آ جاوے، حال جے پچھے آ کے۔ اور ساریاں کوشش کیتی، ساریاں کوشش کیتی، ویکھیا زور وی لا کے۔ ویکھ کلیجہ پھٹیا، تک مزدور دے پھاکے، سدھراں مارن چھالاں، بابے بن گئے کاکے۔ سدھراں مارن چھالاں، بابے بن گئے کاکے۔ میں جناب مسلسل جیہڑیاں ایہہ غزلاں تہانوں سنا رہیا واں، اس توں بعد اسی ان شاء اللہ تعالیٰ گفتگو دا سلسلہ وی جاری و ساری کرنا اے۔ کیسے یار نصیباں وچ، کیسے یار نصیباں وچ پھس گئی جند رقیباں وچ۔ دوش کسے نوں کی دینا، نہیں سی یار نصیباں وچ۔ اور غرض دیاں بیماریاں لئی، غرض دیاں بیماریاں لئی کتھوں چین طبیباں وچ۔ میں تکڑے نوں کی لینا، میں تکڑے توں کی لینا، میرا پیار غریباں وچ۔ نفرت آکڑ دسدی اے اج کل یار ادیباں وچ، نفرت آکڑ دسدی اے اج کل یار رقیباں وچ۔ جناب، کسے دا کوئی شوق ہوندا اے، کسے دا کوئی ذوق ہوندا اے۔ مینوں شاعری نال کافی سارا لگاؤ اے، کیونکہ شاعری دے چھوٹے الفاظ ہوندے نیں، ایہدا مطلب بہت زیادہ وڈا ہوندا اے۔ مینوں شاعری دے نال لگاؤ اے۔ اگر تہانوں وی شاعری دے نال لگاؤ اے تے براڈ تہاڈے واسطے۔ اگر تہانوں شاعری دے نال لگاؤ نہیں اور تسی بورنگ محسوس کر رہے ہو تے فیر براڈ تہاڈے واسطے نہیں اے۔ میں اپنا ٹائم پورا کرنا اے۔ میرے کچھ یوٹیوب فیملی اے جیہڑی کہ آ کے روزانہ میرے نال پیار جتائیندے نیں، اسی گلاں باتاں کردے آں، جنہاں وچوں اجے کچھ لوگ نہیں آ سکے اور امید اے آ جان گے۔ ہو سکدا اوہناں تک نوٹیفکیشن نہ گیا ہووے۔ میں اک واری براڈ نوں شیئر کر کے دوبارہ لوٹ رہیا، تسی کتے وی نہیں جانا، ویکھدے رہنا، سندے رہنا اپنا چینل پنجابی وسیب۔ میں براڈ نوں شیئر کر کے واپس آ رہیا جی۔ جناب محترمہ صغریٰ بتول صاحبہ تشریف فرما ہوئیاں نیں، آکھدیاں پئیاں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھائی کیسے ہیں آپ، خیریت سے ہیں؟ الحمدللہ جی، میں بالکل خیریت نال ہاں اور اللہ کریم کولوں تہاڈی خیریت دی توقع رکھنا۔ بے حد شکریہ تہاڈا، تسی وی خیریت نال ہوسو، تندرست ہوسو، آمین۔ دیکھنے والے سب بہن بھائیوں کو میری طرف سے السلام علیکم۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، تہاڈا بے پناہ شکریہ، تسی اپنے قیمتی ٹائم وچ سانوں ٹائم عنایت کیتا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے اور دن دو گنا تے رات چار گنا ترقی عطا فرماوے۔ تہانوں فیاض عطاری صاحب آکھدے پئے نیں، ہم براڈ پہ ہی ہیں۔ اچھا، آکھدے پئے نیں وعلیکم السلام باجی صغریٰ جی۔ تہانوں ویلکم آکھ رہے نیں، جی آیاں نوں آکھ رہے نیں اور تہاڈے سلام دا جواب وی دے رہے نیں۔ تہاڈا بے پناہ شکریہ محترمہ صغریٰ بتول صاحبہ۔ باقی لوک جیہڑے نیں اوہ وی تشریف لے کے انشاءاللہ تعالیٰ بہت جلد آ جاندے نیں۔ تے جیویں دوست اکٹھے ہوندے نیں، فیر گلاں باتاں اپنیاں کافی ساریاں ہو جانیاں نیں۔ میں صبح گل بات شروع ایہہ کیتی ہوئی ہے کہ اگر دو بندے جا رہے ہون، اوہناں وچوں اک حاکم بن جاوے، دوآ ہوندا محکوم بن جاوے، فیر اوہ جیہڑا سفر دا لطف فیر اوہ دوبالا ہو جائے گا۔ تے اگر اسے طریقے گھر ہے تے گھر دے اندر میاں تے بیوی تے جیہڑے بچے ہوندے نیں، میاں بیوی اوہناں دے حاکم ہوندے نیں، اور میاں بیوی دے اندروں وی اک حاکم بن جاوے، اک محکوم بن جاوے، اوہ گھر the system صحیح چل جاندا وے۔ اگر گھر دے سارے ہی حاکم ہوون تے جناب اوہ فیر سسٹم صحیح نہیں چلدا۔ دو بندے سفر کر رہے ہون، تن چار یا 12، 13، اوہناں وچوں اک حاکم ہونا ضروری ہے، جیہدی لوک باقی دے گل سنن۔ ایہہ اک ٹیکنیک ہے، اس طریقے دی ہے۔ اگر سفر نوں خوبصورت بنانا یا اپنی لائف نوں خوبصورت بنانا ہے تے کوئی حاکم تہانوں ضرور چننا پئے گا، فیر زندگی یا سفر تہاڈا آسان ہو سکدا ہے۔ حضرت موسیٰ علیہ السلام تے حضرت خضر دی گل تہاڈے سامنے ہی ہے کہ حضرت خضر علیہ السلام حضرت موسیٰ علیہ السلام کول پہنچے تے جا کے اوہناں نوں عرض کرن لگے کہ میں تہاڈے کول کچھ نہ کچھ سکھنا ہے۔ لیکن حضرت خضر علیہ السلام نے فرمایا کہ اے توں اللہ دا جلیل نبی ہے، جلیل القدر نبی ہے، تے تسی میرے کولوں، میرے معیار تے پورا نہیں اتر سکو گے۔ تسی جیہڑی میں گل کراں گا اوہدے وچ تسی اگر بولو گے تے میں تہانوں 1 منٹ وی اپنے نال نہیں رکھ سکاں گا۔ فیر ایہہ بڑی مشہور و معروف روایت ہے، ہر بندے نوں پتہ ہے کہ حضرت موسیٰ علیہ السلام اوہ کشتی دے وچ جس حضرت خضر نے سوراخ کیتا یا اوہ دیوار گرا کے تے دوبارہ اساری یا اک بچے نوں قتل کیتا تے اودوں بولن لگ پئے بھئی ایہہ توں کی کیتا؟ وچارے دی تسی اوہ اپنا کشتی دے اندر سوراخ کیوں کیتا؟ ایہہ جدوں کرن لگ پئے تاں اس ٹائم حضرت خضر نے فرمایا، تینوں کہیا نہیں سی بھئی توں ثابت قدم نہیں رہ سکیں گا؟ توں مینوں یا حاکم من لینا سی، جے مینوں حاکم من لیا سی تے فیر میری ہر گل اتے لبیک آکھدا، ہر گل نوں میری نوں مندا۔ میں تینوں حقیقت دس دینا، لیکن مزید اگے آپاں نہیں چل سکاں گے۔ فیر اوہناں نے حقیقت دسی کہ اصل وچ جیہڑا بادشاہ، جناب وقت دا بادشاہ، کشتیاں جیہڑیاں کوئی ہن اوہ پکڑ رہیا اور ایہہ غریب آدمیاں دا گزارا کشتی تے ہی ہوندا۔ ایہنے فیر ایہہ سوچیا کہ چلو میں اوہنوں سوراخ کر دینا تاکہ ایہنوں اوہ نقارہ کشتی سمجھ کے چھڈ جان گے اور ایہہ اپنی روزی the system جاری رکھے گا۔ باقی جیہڑی میں دیوار گرائی تے دوبارہ بنائی، اوہ اس واسطے بنائی ہے کہ کوئی یتیم بچیاں دا خزانہ اس دیوار دے نیچے آ اور اوہ دیوار خستہ حال ہے۔ میں آکھیا گر گئی تے کوئی بندہ خزانہ کڈھ کے نہ لے جاوے، اوہناں دا حق نہ لے جاوے۔ اور تیسرا جیہڑا میں بچہ قتل کیتا سی، اس واسطے کیتا سی کہ اوہ وڈا ہو کے اپنے ماں باپ واسطے وبالِ جان بنن والا سی، تے لہٰذا آپاں مزید سفر نہیں کر سکاں گے۔ ایہہ کوئی اج دی گل نہیں، حضرت آدم علیہ السلام توں لے کے آخری انسان تیکر سانوں حاکم دی وی ضرورت پونی ہے۔ اگر تسی کسے دے حاکم ہو تاں اوہنوں صحیح مشورہ دیون دی کوشش کرو۔ اگر کوئی تہاڈا حاکم ہے تے اوہدے اتے مکمل اعتماد رکھو، اوہ فیر تہانوں جناب کسے غلط رستے تے نہیں جاون دیوے گا۔ بہرحال، ایہہ میرے کول پیغام آ اج دی براڈ وچ جی، تسی اس نوں ضرور فالو کرنا ہے۔ اک حاکم ہووے، اوہدے باقی محکوم ہون، اوہ قبیلے نوں کدی وی کوئی نہیں ہرا سکدا۔ جے سارے ہی حاکم بن جاون۔ ایتھے اک مولانا روم دی اک مثنوی وی یاد آ رہی ہے کہ جنگل دے وچ کچھ بیل رہندے ہوندے ہن اور کی کم کردا شیر کہ روزانہ اک نوں کھا جاندا۔ اوہ بڑے حیران تے بڑے پریشان بھئی ساڈے ایڈے ایڈے وڈے سنگ نیں، سانوں کی کرنا چاہیدا ہے؟ اوہناں نے جدوں اکٹھ کیتا تاں اوہناں نے آکھیا، آپاں اپنے وچوں اک حاکم بنائینے آں جیہدی سارے لوک گل منن گے۔ اوہناں اک وچوں سیانے بیل نوں، سیانے ڈھگے نوں حاکم بنایا اور اوہنوں آکھن لگا کہ تسی ساڈے تے حکم صادر کرو۔ اوہ جی وڈے ڈھگے نے فیصلہ کیتا کہ آپاں آئندہ واسطے سارا جھنڈ رل کے نکلے گا چرن واسطے، اکلا کوئی وی نہیں جاوے گا۔ اور جدوں شیر آ گیا، کوئی وی نہیں بھجے گا، سارے شیر نوں پے جانا ہے۔ تے کیونکہ ساڈے ایڈے ایڈے وڈے سنگ نیں، اوہ جیہڑے شیر اوہناں دے نکے نکے دند نیں، اسی اوہناں کولوں کیوں ڈردے پھردے آں؟ جناب، حاکم دی گل منی گئی، اوہ روزانہ نکلن اسے طریقے۔ شیر دا کم ہوندا شکار کرن لگیاں دھاڑدا ہے۔ جدوں شکار کرن لگیاں دھاڑے تے بیل سارے اکٹھے ہو کے پوندے تے جناب شیر دے پیر نکل جاندے۔ شیر بھکھا رہن لگ پیا، وقت گزردا گیا، شیر نوں بڑی پریشانی ہوئی۔ اوہنے فیر اک لومڑی تیار کیتی۔ اوہنے لومڑی نوں آکھیا، اگر توں ایہناں دے وچ پھٹ پا سکنی ہے نا، تے میں تینوں ایہدے واسطے بڑا وڈا انعام دیواں گا۔ لومبڑی آکھیا، تے گل ای کوئی نہیں، میں پھٹ پا لینی اے۔ اوہ ہک سردار ڈھگے کول گئی، جیہڑا اوہناں دا حاکم آ، اور اوہنوں جا کے آکھن لگی کہ توں اس جھنڈ دا حاکم نہ ہوندا، تیرے بل بوتے تے ایہہ سارا جھنڈ جیہڑا ایہہ زندہ اے، ایہناں نوں شیر نے کھا جانا سی۔ اوہدے اندر غرور پیدا ہو گیا، مغروری پیدا ہو گئی۔ دوسرے دن ای اوہنے جناب اوہناں نوں آکھیا، تسی جاؤ بھئی، میں نہیں جاندا۔ اوہ چرن واسطے اوہناں دے نال نہ گیا، اوہنوں ای شیر کھا گیا۔ اس واسطے ساڈے وچ کچھ ایسیاں لومبڑیاں آ چکیاں نیں جیہڑی سانوں جھنڈ وچ پھوڑ کے تے جناب سانوں نقصان پہنچانا چاہندیاں نیں۔ اللہ پاک سانوں اوہناں لومبڑیاں توں وی محفوظ رکھے اور ساڈے معاملات صحیح رہن۔ اج براڈ کیوں نہیں اتے جا رہی، براڈ تے لوک کیوں نہیں آ رہے، اس گل دا تاں خیر مینوں نہیں پتا، لیکن مینوں ایہہ ضرور پتا اے کہ انشاءاللہ تعالیٰ ہک نہ ہک دن، جس طریقے محنت ہو رہی اے، ہک نہ ہک دن اوہ ضرور آئے گا کہ پنجابی وسیب چینل مونیٹائز ضرور ہو جائے گا۔ مینوں کی خیال اے، براڈ نوں بند کر کے دوبارہ چلانا چاہیدا، کی کرنا چاہیدا؟ لوکاں تک نوٹیفکیشن نہیں گیا یا یوٹیوب نے ایہنوں ریکمنڈ کرنا چھڈ دتا اے، مینوں اس گل دی کوئی سمجھ نہیں آ رہی۔ لوک براڈ تے کیوں نہیں آئے، ایہدا مینوں کوئی سمجھ نہیں۔ حافظ ناصر صاحب، شوکت بھٹی صاحب اور عباس بھٹی صاحب، محترمہ صغریٰ بتول صاحبہ تے دیگر جتنے کہ احباب، پریتم کمبوج، چوہدری سلیمان، جتنے کہ لوک براڈ تے آؤندے ہن، اج جناب مینوں اک ای بندہ شو ہو رہیا۔ ہن پتہ نہیں ایہہ اک بندہ کون اے، ایہہ تاں مینوں نہیں، ایہہ ہو سکدا فیاض عطاری ہووے، اور باقی لوک کیوں نہیں براڈ تے آئے، ایہدی مینوں وجہ دا پتہ نہیں۔ شاید کسی کے پاس نوٹیفکیشن نہیں گیا ہوگا۔ بالکل اس طریقے وی ہو سکدا کسے دے کول نوٹیفکیشن نہ گیا ہووے اور یوٹیوب فیر نوٹیفکیشن بھیجے گی، لیکن تھوڑا اوہدے ٹائم لاوے گی نا، ٹائم لاون توں بعد شاید نوٹیفکیشن اوہناں تیکر چلا جاوے۔ 22 منٹ ہو چکے نیں اور 22 منٹ دے اندر میرا خیال اے کہ تن لائک سانوں ملے نیں۔ ہمارے پاس تو نوٹیفکیشن آیا تھا، فیر اوہناں کول وی ضرور گیا ہونا اے۔ باقی اوہناں نے نوٹیفکیشن تے کلک نہ کرن تے اوہناں دی فیر مرضی، نوٹیفکیشن اوہناں تے وی ضرور گیا ہونا اے۔ بہرحال اللہ کرے ٹھیک ہوون، نہیں وی آؤندے براڈ تے، تے کوئی ایسا مسئلہ نہیں، ٹھیک ضرور ہوون، ایہہ میری دلوں دعا اے۔ اسی وی دو چار غزلاں پڑھ کے تے جناب اپنا روح راضی کر لینا۔ ہم تو براڈ پر ہی ہیں۔ تہاڈا بے پناہ شکریہ۔ دو چار غزلاں پڑھ کے اسی اپنا روح رانجھا راضی کر لینا اے۔ باقی جس ٹائم لوک آ جان گے تے باقی دی گلاں باتاں وی ہو جان گیاں۔ اور سنو جناب دو چار شعر کہ ایہہ دل سخت کٹھور نہیں ہوندا، صبر اساتھوں ہور نہیں ہوندا۔ جگ دی انھی بھاجڑ اندر، جگ دی انھی بھاجڑ دے وچ بے وس دا کوئی زور نہیں ہوندا۔ اور جیہڑا گل دا پکا ہووے، اور جیہڑا گل دا پکا ہووے، اوہندے من وچ کھور نہیں ہوندا۔ جیہڑا گل دا پکا ہووے، اوہندے من وچ کھور نہیں ہوندا۔ دکھاں والے ڈھول پئے وجن، دکھاں والے ڈھول پئے وجن، ماڑے دا پر شور نہیں ہوندا۔ دکھاں والے ڈھول پئے وجن، ماڑے دا پر شور نہیں ہوندا۔ کول آیا تے خبراں ہوئیاں، کول آیا تے خبراں ہوئیاں، ہر رنگلا وی مور نہیں ہوندا۔ ہر رنگلا وی مور نہیں ہوندا۔ بالکل جناب، کچھ لوکاں نے اپنے چہریاں تے دو چہرے سجائے ہوندے نیں، اور لگ اوہ مور رہے ہوندے نیں، لیکن ہوندے کچھ ہور نیں۔ اور اوکھی بڑی مزدوری سی، جیون تے ضروری سی۔ اوکھی بڑی مزدوری سی، جیون لئی ضروری سی۔ داج نہ دھی دا بنیا تے، داج نہ دھی دا بنیا تے اوہندی خوشی ادھوری سی۔ داج نہ دھی دا بنیا سی، اوہندی خوشی ادھوری سی۔ اور غربت پاروں ہن تکر، غربت پاروں ہن تکر رشتیاں دے وچ دوری سی۔ غربت پاروں ہن تکر رشتیاں دے وچ دوری سی۔ چار دناں دی جندڑی وچ، چار دناں دی جندڑی وچ دو دن عشق ضروری سی۔ اور تقدیراں سنگ کون لڑے، ایہہ میری مجبوری سی۔ تقدیراں سنگ کون لڑے، ایہہ میری مجبوری سی۔ نواں کلام اے اور ایہدی تھوڑی جیہی تیاری وی گھٹ اے۔ اگر تہانوں کوئی مسٹیک ہو وی جاندی اے تے تسی اوہنوں اپنے آپ سدھا کر لینا، کیونکہ ہر بندہ اک انجمن دی حیثیت رکھدا۔ جیہڑے میرے براڈ تے آؤندے نیں، سارے سلجھے ہوئے لوک، سمجھدار لوک آؤندے نیں، اور جیہڑا کوئی وچوں مسٹیک ہو جاندی، تسی خود ای سدھا کر سکدے او۔ اتنی صلاحیت تہاڈے اندر یقیناً موجود اے۔ جناب حافظ ناصر صاحب تشریف فرما ہوئے نیں، آکھدے پئے نیں، السلام علیکم بھائی۔ وعلیکم السلام حافظ ناصر صاحب، جی آیاں نوں، خوش آمدید۔ تہاڈا انتظار جناب کافی دیر توں ہو رہیا، اسی کر رہے سے۔ اور تہانوں اسی جی آیاں نوں آکھنے آں، ویلکم آکھنے آں۔ تسی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی نال نوازے۔ شوکت بھٹی صاحب، عباس بھٹی صاحب اجے تک نہیں پہنچے، ہو سکدا اوہناں کول نوٹیفکیشن نہ پہنچیا ہووے۔ حافظ، تہاڈے کول نوٹیفکیشن پہنچیا کہ نہیں پہنچیا، ضرور دس دینا۔ ایہہ نوٹیفکیشن حافظ ناصر تیرے کول پہنچیا یا کہ ویسے ہی لبھ لبھا کے آ گئے ہو؟ نیا شعر تو پھر ہم کیسے سیدھا کریں؟ جناب حافظ ناصر صاحب، تسی خود اک برانڈ ہو، تسی پڑھے لکھے بندے ہو، تسی سدھا کر سکدے ہو۔ پہنچا، اچھا، نوٹیفکیشن پہنچا، ایندا مطلب نوٹیفکیشن باقی لوگاں کول وی پہنچیا ہے۔ حافظ ناصر، تہاڈا بے حد شکریہ۔ اور میں دو چار شعر مزید وی پیش کرنا، میرا خیال ہے کہ اتنے شعر سارے لوگ اکٹھے ہو جان گے۔ نال کسے دے غرض وی نہیں، نال کسے دے غرض وی نہیں، تاہیوں تے کوئی مرض وی نہیں۔ نال کسے دے غرض وی نہیں، تاہیوں تے کوئی مرض وی نہیں۔ اور دھوکا وی تے ہو سکدا ہے، دھوکا وی تے ہو سکدا ہے، بس وفا ہی فرض تے نہیں۔ دھوکا وی تے ہو سکدا ہے، پر وفا وی فرض تے نہیں۔ برف توں پانی ہو جاواں، برف توں پانی ہو جاواں، کرنی کوئی عرض وی نہیں۔ جناب حافظ بھائی سمیت، کی آکھدے پئے ہو؟ فیاض عطاری صاحب کی آکھدے پئے نیں بھئی حافظ بھائی سیمنٹ کے ساتھ سیدھا کر لینا آپ۔ اچھا، سیمنٹ دے نال شعر نوں سدھا کر لینا۔ ایہہ شعر سیمنٹ دے نال سدھے نہیں ہوندے۔ ایہہ نال کسے دے غرض وی نہیں، تاہیوں تے کوئی مرض وی نہیں، دھوکا وی تے ہو سکدا ہے، بس وفا ہی فرض تے نہیں۔ برف توں پانی ہو جاواں، کرنی کوئی عرض وی نہیں۔ اور آ جاویں تے بسم اللہ، سانوں ایڈی غرض وی نہیں۔ دل چوں یاداں کڈھ دتیاں نیں، ہن کوئی تیرا قرض وی نہیں۔ جناب، میں پچھ رہیا سوں بھئی میں کل براڈ تے نہیں آیا، اک دن نہیں آیا۔ میرا جیہڑا ہم آپ کے براڈ کا انتظار کرنا چھوڑ دیا ہے۔ اچھا جی، اوہدی کی وجہ جی، براڈ دا انتظار کرنا کیوں چھڈ دتا ہے؟ ہائے ہائے مزے کے۔ براڈ دا انتظار کرنا حافظ صاحب کیوں چھڈ دتا ہے؟ ایہدی کوئی مینوں وجہ وی ضرور دسنی تاکہ میں اوہنوں، چلو، اگر کوئی خرابی ہے تے اوہنوں بندہ دور کردا ہے۔ ایہہ ضرور دس دینا کہ براڈ دا انتظار کرنا کیوں چھڈ دتا ہے۔ تہاڈا مینوں میسج موصول ہو رہے ہن خیال ٹی وی تے، اوتھے تاں آکھیا جا رہیا کہ اسی تہاڈا انتظار کر رہے ہاں تے تسی براڈ تے کیوں نہیں آ رہے؟ حالانکہ براڈ توں اک توں دو دن چھٹی ہوئی ہے۔ آپ چھٹیاں بہت کرتے ہیں۔ حافظ ناصر صاحب، اک توں دو دن چھٹی ہوئی ہے، دو دن وی نہیں ہوئی، اک براڈ توں، بلکہ دو براڈ توں چھٹی ہوئی ہے، اس توں زیادہ نہیں۔ اور اوہ وی کسے مجبوری دی پاروں، بڑے کم ضروری دی پاروں چھٹی ہوئی۔ انسان جو ہے، میں اکلا بندہ ہاں اور میرے نال کافی سارے ذمہ داریاں دے معاملات وی نیں، تے ہو جاندی چھٹی۔ اگر تسی براڈ دا انتظار کرنا چھڈ دیو گے تاں اسی جناب براڈ ہی بند کر دیاں گے۔ اسیں براڈ کرنی کیہدے واسطے؟ آپے ہو جائے گا، کدی تاں چینل دوسرا ہو جائے گا، لیکن تہاڈے نال اک دلی ربط ہو چکا ہے، اس واسطے تسی سانوں تاں کم از کم دسو نا۔ پھر کوئی براڈ پہ آئے نہ آئے، ہم تو براڈ پہ آئیں گے انشاءاللہ تعالیٰ۔ فیاض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ، اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے اور دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے۔ حافظ صاحب، ایہہ تے کوئی ایڈی وجہ نہیں ہے، براڈ بند نہیں کرنی پلیز۔ سارا منظر ویکھ رہیا واں، اپنے اندر ویکھ رہیا واں، اور نکرے بیٹھے اس بندے وچ، نکرے بیٹھے اس بندے وچ اک قلندر ویکھ رہیا واں۔ میں اسپیشل پیکجز براڈ کے لیے لگایا تھا۔ جناب حافظ ناصر صاحب، تہاڈیاں محبتاں دا بے پناہ شکریہ ہے۔ جناب، میں معذرت چاہنا، چھٹی میں کوشش کراں گا کہ نہ ہوون، لیکن میری نال کجھ ذمہ داریاں نیں۔ تسی خوب اچھی طریقے میرے توں واقف ہو کہ میں نا 330 والا، ایہہ میں جناب تہانوں لوا کے دے دیاں گا یا تہانوں دستی سینڈ کر دیاں گا۔ براڈ تے آ کے ایہہ وی تہانوں میں پیغام شیئر کرنا سی کہ جناب اوہ لینی سی کپتان چپل، اور اوہدے وی پیسے تہانوں میں صبح شاید سینڈ کراں ہی۔ تے تسی جناب اک کپتان چپل ہی مینوں منگوا دیو، تہاڈی مہربانی ہے۔ ساڈا جو شوق بن گیا تے حافظ صاحب ہن تسی ایڈے بھارے وی نہ ہووو۔ اوہ محسن آکھیا، خضر محسن آکھیا، ایڈا بھارا نہ ہو، لاگر ساڈیاں باہواں نیں، ورنہ میں 250 والا لگاتا ہوں۔ جناب، تہاڈا بے پناہ شکریہ۔ میں تہانوں پیکج میاں لگوا کے دے دیاں گا۔ سارا منظر ویکھ رہیا واں، اپنے اندر ویکھ رہیا واں۔ نکرے بیٹھے اوس بندے وچ اک قلندر ویکھ رہیا واں۔ اور تسیاں اکھاں لے کے یارو، اج سمندر ویکھ رہیا واں۔ تسیاں اکھاں لے کے یارو، اج سمندر ویکھ رہیا واں۔ رب نوں لبھن دے لئی کیوں میں، رب نوں لبھن دے لئی کیوں میں مسجد مندر ویکھ رہیا واں۔ اپنے دل دی حالت ورگا میں اک کھنڈر ویکھ رہیا واں۔ اپنے دل دی حالت ورگا میں اک کھنڈر ویکھ رہیا۔ واہ جی واہ، کمال است۔ محمد فیض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تہاڈیاں محبتاں نوں سلیوٹ ہے۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ حافظ ناصر صاحب، ٹھیک ہے جناب، بڑی تسی دھمکی مینوں دتی ہے۔ میں کوشش کراں گا کہ میں براڈ جیہڑی ہے اوہ پورے وقت تے لے کے آواں، لیکن ہوندا انج ہے کہ اوہ کیویں آکھدے نیں جناب، ملدے جلدے رہنا چاہیدا۔ تھوڑا جیہا نیٹ پرابلم ہے، جیہدی وجہ نال اپنا ریکنیکٹ ہو گیا ہے، اس طریقے مطلب رک سکدی براڈ، اور اگر رک جاوے تاں اوہدے وچ میرا کوئی قصور نہیں، کوئی نیٹ دا we issue ہو سکدا ہے۔ اچھا، میں گل بات ایہہ کر رہیا سوں کہ کوئی مجبوریاں انسان دے نال ہوندیاں نیں، ہر کم اک ذمہ دار۔ بھائی صاحب، میں خود منگوا کے دوں گا کپتان چپل آپ کے لیے گفٹ عید فطر پر۔ حافظ ناصر صاحب، عید فطر واسطے ہی گفٹ منگوانا وے، کپتان چپل ہی منگانی ہے۔ تسی مینوں پیسے میرے کول تسی وی لے لو گے نا، تسی صرف منگوا کے دیو، میں سمجھاں گا کہ گفٹ ہی تسی دتا ہے مینوں۔ ایہہ وی ضروری، گفٹ مینوں آ رہے نیں تے ایہہ تہاڈا گفٹ ہی ہونا ہے جناب میری طرف۔ مینوں شوق ہے، میں تہاڈے پیر وچ ویکھی سی، مینوں خوبصورت لگی تے میں آکھیا جی میں وی ایہہ منگوانی ہے۔ تہانوں میں ادوں وی شاید عرض کیتی سی اور تساں ساڈی درخواست اتے کوئی نظرثانی نہ کیتی جناب۔ انج دا یارو قہر ہویا اے، قبراں ورگا شہر ہویا اے۔ خبرے کی کر بیٹھا ہاں جی، سکیاں نال وی ویر ہویا اے۔ خبرے کی کر بیٹھا ہاں جی، میں اپنے پاس سے پیسے نہیں چاہیے۔ جناب حافظ صاحب، حافظ ناصر صاحب، اوہ تاں تہاڈی جناب ذرہ نوازی ہے کہ تسی اپنے کولوں پیسے، میں دیون واسطے فی الحال تیار ہاں۔ واہ جی واہ۔ انج دا یارو قہر ہویا اے، قبراں ورگا شہر ہویا اے، خبرے کی کر بیٹھے ہاں، سکیاں نال وی ویر ہویا اے۔ وچ طوفاناں دے کشتی اے، دریا سارا لہر ہویا اے۔ وچ طوفاناں دے کشتی اے، دریا سارا لہر ہویا اے۔ اور جیون تیز ترکھی دھپ اے، جیون تیز ترکھی دھپ اے، فجرے شکر دوپہر ہویا اے۔ چارے پاسے ویکھ کے لگدا اے جس طرح سب کجھ زہر ہویا اے۔ میں اپنے پاس سے منگوا دوں گا، پیسے نہیں چاہیے۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آ کے مان ودھایا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے اور دن دو گنا تے رات چار گنا۔ آج براڈ پہ پیسے ہی پیسے ہو گئے۔ جی، حافظ ناصر صاحب دی مہربانی، اوہ مینوں دعوت محبت دے رہے نیں۔ جے اوہ مینوں کوئی شے منگوا کے دیون گے تے اسی اک دوسرے نوں عید وی تے دینی ہے نا۔ اوہ جو مینوں عید دے رہے نیں تے میں تے نہیں منع کر رہیا اوہناں نوں، دیون گے ضرور۔ اور اسی وی اوہناں نوں عید دا، میں تے گفٹ سوچ کے رکھے ہوئے نیں عید واسطے، اپنے دوستاں واسطے۔ بہرحال، عید ان شاء اللہ تعالیٰ آ رہی ہے بہت جلدی۔ رمضان المبارک ہے اور رمضان المبارک دے وچ اسی جیہڑی ٹرانسمیشن اسی کراں گے نا، ایہہ جناب مینوں ہن پتہ لگ گیا کہ لوک کیوں نہیں آ رہے۔ ہو سکدا ہے۔ حافظ ناصر، میچ کدوں نیں؟ مینوں میچ دے بارے وی دس دینا۔ میں ٹائمنگ چینج کرنی براڈ دی کہ جیہڑے لوک میچ ویکھن گے، براڈ تے تے نہیں نہ آ سکن گے۔ مینوں اوہ وی ضرور دس دینا، میں ایہدی ٹائمنگ چینج کراں گا۔ میچ کدوں ہو رہے نیں؟ بھائی صاحب جی، بسم اللہ کراں۔ حافظ صاحب، مینوں ایہہ جیہڑا میچ لگ رہیا، مینوں دنے دس رہیا عباس بھٹی کہ میچ آ رہے نیں، تسی اپنی تھوڑی جیہی ٹائمنگ چینج کرو۔ جناب، عید کے کیک کا گفٹ سب کے لیے۔ جی فیاض عطاری صاحب، بالکل جی، گفٹ تاں گفٹ ہوندا ہے۔ اوہ گفٹ دی مالیت نوں نہیں ویکھیا جاندا، دیون والے دی نیت نوں ویکھیا جاندا۔ اک مینوں بڑی گل یاد آ رہی، اک بندہ تے صحرا وچ رہندا، صحرا وچ اگر پانی نہ ملے تے سدھی موت ہوندی۔ اوہ صحرا وچ رہندا تے جناب اوہدے دل دے اندر اک جستجو ہوئی کہ پانی ملنا کتنا مشکل ہے۔ اگر میں بادشاہ واسطے پانی لے جاواں نا گفٹ دے طور تے۔ ہمیں میچ سے زیادہ انتظار آپ کی براڈ کا ہوتا ہے۔ حافظ ناصر صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ اور اس گل جیہڑی میں کر رہیا، اس گل نوں، میچ ویسے ہے کدوں نے، ایہہ گل نوں وی تھوڑا جیہا فالو کرنا، تھوڑا پک کرنا بئی صحرا وچ بندہ رہندا ہے۔ چوہدری سلمان آئے نیں، آکھدے پئے نیں، سلام سب کو۔ جی وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی آیاں نوں، خوش آمدید، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ سلام مرشد۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ پاک تہاڈے بچیاں نوں اور تہانوں سلامت رکھے۔ سب مل کر کیک کاٹیں گے نا، فیض طاری صاحب آکھدے پئے نیں۔ بالکل جی، اسے طریقے وی ہو سکدا ہے، لیکن تسی میری گل لئی غور ضرور کرنا ہے بھئی گفٹ دی اہمیت نہیں ہوندی، دیون والے دی نیت دی اہمیت ہوندی۔ اس تے میں گل شامل کرنا چاہ رہیا، ضرور سنو گے تے ایہدے تے کوئی اپنا کامنٹ وی دے دینا۔ ایہہ جناب آمین آکھدے پئے نیں۔ اک بندہ صحرا دے وچ ہے، صحرا وچ پانی نہ ملے تے سدھی موت ہوندی ہے، اور اوتھے بندہ جیہڑا رہ رہیا، اوہدے دل دے اندر جستجو پیدا ہوئی کہ اگر میں پانی لبھنا کیڈا مشکل ہے، اگر ایہہ میں پانی بادشاہ نوں گفٹ کراں گا نا، تے بادشاہ بڑا راضی ہوئے گا۔ اوہنے فیر کی کم کیتا؟ اوہنے صحرا دے وچ نا، جدوں بارش آندی اودوں پانی اکٹھا کردے نیں۔ اوہنے صحرا وچ اک اس طریقے کر کے نا چادر تان کے اوہدے تھلے مٹکا رکھ دتا، چادر دی نکراں بنھ دتیاں۔ جدوں بارش آئی، چادر دے وچ بارش آئی تے چادر دے وچوں اوہ اک دھار جیہی دے نال اوہدا مٹکا بھریا گیا۔ اوہنے اپنے سر تے رکھیا مٹکا اور بادشاہ دی کچہری وچ دیون واسطے ٹر پیا۔ سندے پئے ہو جی بھائی جی؟ جدوں ٹر پیا، جدوں بادشاہ دی کچہری چ پہنچیا تاں اوہنوں پتہ چلیا کہ بادشاہ اپنے دربار تے نہیں ہے، لہذا اوہ تے گیا ہویا ہے کشتی رانی دی سیر کرن واسطے، مطلب سمندر دے وچ کشتی، کشتی دے وچ بادشاہ اور سیر ہو رہی ہے۔ اوہ صحرا دا بندہ سی، اوہنوں نہیں سی پتہ کہ سمندر کی ہوندا ہے، دریا کی ہوندا ہے۔ اوہ ٹر پیا، اوہنے رستہ پچھیا، اوہدے چلا گیا۔ اس کی ویکھیا کہ بادشاہ ہے، بڑا وڈا پانی، اوہدے اندر کشتی ہے، کشتی دے وچ بادشاہ ہے تے اوہ جناب سیر کر رہیا ہے۔ اوہ بندہ بڑا بے دل ہو گیا۔ اس آکھیا، میرے اک مٹکے پانی دے نال بادشاہ نوں کی فرق پونا ہے، ایہہ تاں ایڈے وڈے پانی وچ ہے۔ اوہنے بادشاہ دے سامنے ہی نا اوہ دریا دے وچ پانی روڑھ دتا۔ بادشاہ ماجرا ویکھ رہیا۔ جدوں اس ویکھیا کہ ایہہ بندے نوں پکڑ کے لے آؤ، جدوں بندے نوں پکڑ کے لے آئے تے بادشاہ پچھن لگا، "ایہدے وچ کی روڑھیا ای؟" اس فیر ساری داستان سنائی کہ بادشاہ سلامت، ساڈے صحرا وچ پانی بہت اوکھا لبھدا ہے، تے میں سوچیا کہ جیہڑی شے اوکھی ہووے اوہ قیمتی ہوندی ہے، تے میں اوتھوں پانی جمع کر کے تہاڈی نذر لے کے آیا سوں، جیہنوں آپاں آکھنے آں کہ ڈھووا ڈھوون یا تحفہ دین، تحفے واسطے لے آیا سوں، لیکن تسی تاں ایڈے وڈے پانی وچ ہو، تہانوں میرے اس چھوٹے جیہے پانی دی کیہڑی کوئی ضرورت ہے؟ تے بادشاہ نے بڑا سوہنا جواب دتا۔ اس اپنے وزیراں مشیراں نوں آکھیا کہ ایہدا مٹکا اشرفیاں نال بھر دیو۔ لیاون والے دی نیت ویکھی جاندی ہے، لیاون والے دی چیز نہیں ویکھی جاندی۔ اس واسطے جناب حافظ ناصر صاحب، تسی مینوں گفٹ دا کہہ دتا، میرے واسطے تاں اتنا ہی کافی ہے۔ کیسے ہیں آپ حافظ بھائی، آپ کی طبیعت ٹھیک ہوئی؟ جی، پچھ رہے نیں تہاڈے کولوں، چوہدری سلیمان پچھ رہے نیں۔ بھائی صاحب، جی جی، ہم سن رہے ہیں۔ بھائی صاحب جی، بسم اللہ کراں۔ جی جی۔ حافظ صاحب، تہاڈے کول پچھ رہے نیں چوہدری سلیمان بھئی تہاڈی طبیعت ٹھیک ہوئی کہ نہیں۔ چوہدری سلیمان، ہم آپ کی انگلش کے فین ہیں جی۔ اچھا جی، چوہدری سلیمان تہاڈی انگلش دے بڑے فین ہن۔ حافظ صاحب، تسی خود ہی جواب دیو، اگر براڈ تے موجود ہو، اگر چلے گئے ہو تے فیر وی سانوں جواب دے کے جانا۔ انج دا یارو قہر ہویا اے، قبراں ورگا شہر ہویا اے، خبرے کی کر بیٹھے آں، سکیاں نال وی ویر ہویا اے۔ وچ طوفاناں دے کشتی اے، دریا سارا لہر ہویا اے۔ وچ طوفاناں دے کشتی اے، دریا سارا لہر ہویا، کہ میں پہلے پڑھ چکا واں۔ اور سلمان بھائی، شکر ہے آپ میں میری انگلش نہیں سنی، آپ نے میری انگلش نہیں سنی۔ اچھا جناب فیاض بھائی، ایان کیسا ہے؟ واہ جی واہ، کمال است۔ ایان دے بارے پچھ رہے نیں جناب چوہدری سلیمان تہاڈے کولوں بھئی ایان کیسا ہے؟ جی الحمدللہ، اوہ خیریت نال ہونا ہے اور بالکل ٹھیک ٹھاک ہوسن۔ ایان بالکل ٹھیک ہے، اللہ پاک اوہدی زندگی کرے اور کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ پیسے اتے لکھی ایسی کیہڑی تحریر ہے؟ پیسے اتے لکھی، فیاض بھائی سنائیں آپ بھی انگلش۔ انگلش سناؤ جی تسی وی۔ حافظ چلا گیا یا ایتھے ہی ہے؟ حافظ، میسج کر کے دس کے جاویں جانا ہووے تاں۔ پیسے اتے لکھی ایسی کیہڑی تحریر ہے، پڑھ جینوں بندیاں دا مریا ضمیر ہے، پڑھ جینوں بندیاں دا مریا ضمیر ہے۔ پیسے اتے لکھی ایسی کیہڑی تحریر ہے، پڑھ جینوں مریا بندیاں دا ضمیر ہے۔ ہر تھاں تے اس نے وچھوڑے پائے ہوئے نیں، ہر تھاں تے اس نے وچھوڑے پائے ہوئے نیں، پیسے پاروں ویکھو ہویا ویر کولوں، پیسے پاروں ویکھو ہویا ویر کولوں ویر، ویر کولوں ویر اے۔ حق کدی کسے دا وی کھاویں نہ توں دوستا، لبھنا تے ایہو جیہڑا تیری تقدیر اے۔ اور صدراں توں بچ بچ جیہڑا یارو لنگھدا، ایسے ویلے سب نالوں وڈا او فقیر اے۔ ماڑے دی حیاتی جیہڑا رکھ دے اجاڑ کے، دھرتی تے بس ایہو بندا وزیر اے، دھرتی تے بس ایہو بندا وزیر اے۔ میں ٹھیک ہوں سلیمان چوہدری صاحب، سلیمان نوں آکھدے پئے نیں ایان، ماشاءاللہ ٹھیک ہے۔ اور بے حد شکریہ جناب۔ او لو جی، ایہہ ہن انگلش نہ پڑھی جی ساڈے کول فیاض عطاری صاحب، جیہڑی تساں انگلش بھیجی ہے نا، ایہہ انگلش تاں میرا لگدا ہے انگریز ہی نہیں پڑھ سکدے۔ تقدیر شہباز شریف اور واہ واہ واہ۔ اچھا جناب، ایہہ ساڈی جناب وزیر ہے جیہڑا ساڈی تقدیر وچ لکھیا گیا۔ اچھا خیر، حافظ صاحب کی آکھدے پئے او؟ تحفے دی تسی کوئی گل کر رہے او؟ تحفے، تحائف، جیہڑے تحفے ہوندے نیں نا، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ تحفیاں دا متبادل دیندا رہنا چاہیدا ہے، اس نال محبتاں ودھدیاں نیں۔ اور تحفے دی مالیت نوں نہیں ویکھیا جاندا، دیون والے دی نیت نوں ویکھیا جاندا ہے۔ تحفے دی جناب اوس نہیں ویکھیا جاندا، احساسیت نوں۔ سب توں زیادہ قیمتی جیہڑی چیز انسان کولوں ٹائم ہے، جیہڑا تسی مینوں عنایت کردے ہو، تے میرے واسطے تے ایہہ وی تحفے توں گھٹ نہیں ہے۔ دکھ توں میرے نال کر دے، دکھ توں میرے ناں کر دے۔ پوری ABC میں نے سنا دی ہے۔ جی بالکل جی، واہ جی واہ، A B C D E F G H I J K L M N O P O۔ بالکل جی، تسی ساری سنا دتی ہے۔ ایہہ انگلش تہاڈی آ گئی جی ساڈے تیکر۔ بھائی اللہ، فیاض بھائی، آج سے آپ کی انگلش کا بھی ہم فین ہو گئے ہیں۔ اچھا جناب، تہاڈی انگلش دے وچ چوہدری سلمان فین ہو گئے نیں، تے ساڈی پنجابی دا فیر کی بنے گا جی؟ تسی انگلش دا ہی فین ہونا ہے تاں ساڈی پنجابی نوں کسے کھاتے ضرور پا لیا جے۔ اچھا، تے تحفے دینے اور لینا سنت ہے۔ بالکل جی، تحفہ دینا تے لینا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنت ہے، اور سرکار دو عالم نے فرمایا ضرور کم کیتا کرو۔ اور ایہہ نہیں فرمایا کہ کتنی مالیت دا ہووے، ایہہ فرمایا کہ تحفے دے وچ اگر تسی کسے نوں اک پھول وی دے دیندے ہو نا، تے سنت وی ادا ہو گئی اور تہاڈی محبتاں وچ اضافہ یقینی نے۔ ہائے میں ٹھر ونجاں سلمان بھائی۔ بالکل جی، تہاڈے او فین ہو گئے نیں تہاڈی انگلش سن کے، ساڈی پنجابی نوں وی کوئی دھیان وچ ضرور رکھیا جے۔ پنجابی دا کون فین ہوندا ہے؟ حافظ ناصر صاحب، تہاڈا شکریہ۔ دکھ توں میرے ناں کر دے، دھرتی ماں تے چھاں کر دے، ہاڑے پا پا تھک گئے آں، ہن تے ربا ہاں کر دے۔ اور مک جاون گے ایہہ سارے دکھ، جگ نوں ایسی تھاں کر دے۔ اک دوجے دی پیڑ ونڈان، اک دوجے دی پیڑ ونڈان، اک مک تے اک جاں کر دے۔ سن لے ساڈی اللہ جی، یا فیر سدھی ناں کر دے۔ سن لے ساڈی اللہ جی، یا فیر سدھی۔ مرشد، ہم آپ کے فین ہیں۔ جی نہیں جی، میں پنجابی دی گل کیتی کہ پنجابی دا کیہڑا کیہڑا فین ہے۔ تسی پڑھے لکھے لوگ ہو، اردو لوگ ہو، انگلش بول لیندے ہو، اور ساڈا کی بنے گا جے پنجابی؟ عرشوں آئے تھلے اسیں، عرشوں آئے تھلے دنیا تے وی کلے، عرشوں آئے تھلے دنیا تے وی کلے، شہر خموشاں سدے مڑ سائیں دے ولے۔ ہمارے تو بال ہی پنجابی ہیں۔ اچھا جی، واہ جی واہ۔ عرشوں آئے تھلے۔ بھائی صاحب، آپ بہت بہت خوبصورت لگ رہے ہو، ماشاءاللہ جی۔ ہن جا کے کوئی دل نوں سرور آنا ہے جی۔ بے حد شکریہ حافظ صاحب، کیا بات ہے جناب، تہاڈیاں نظراں دا کمال ہے۔ میں اتنی دیر دا بیٹھا، ویکھ لے، حسن دی کوئی بندہ تعریف کر ہی نہیں سکیا، جیہڑی تساں جناب حسن دی تعریف کیتی ہے۔ ایہو جہی تعریف کسے کتاب وچ نہ لکھی ہوئی ہے اور نہ کسے کرنی ہے جناب، کمال واسطے۔ عرشوں آئے تھلے، دنیا تے وی کلے، اور شہر خموشاں سدے مڑ سائیں دے ولے۔ جندڑی چار دیہاڑے، رب سنے گلے، سنجے ہو گئے ویہڑے، جگ نوں چھڈ کے چلے۔ کی تکڑا کی ماڑا، آخر مٹی تھلے۔ کی تکڑا کی ماڑا، آخر مٹی تھلے۔ بالکل جناب، مٹی وچ میں گدھا ہویا، مٹی میرا بھیس، اوڑک مٹی اندر جانا، مٹی میرا دیس، مٹی نال گزارا کیتا، ناں میرا درویش، مٹی خضر دا پیکا سوہرا، باقی سب پردیس۔ مٹی خضر دا پیکا سوہرا، باقی سب پردیس۔ اور ٹپے ماہیے گاون لوکی، سدھے مکھ رواون لوکی۔ ٹپے ماہیے گاون لوکی، سدھے مکھ رواون لوکی، سدھے سادے بندیاں نوں وی تگنی ناچ نچاون لوکی۔ سدھے سادے بندیاں نوں وی تگنی ناچ، تگنی ہوندا نا، تگنی کی ہوندا؟ تگنی ہوندا نا، تگنی ناچ نچاون لوکی۔ اور غرضاں والی کھیڈ جو مکی، اپنا رنگ وکھاون لوکی۔ جدوں غرض مک جاندی، فیر لوکاں دے رنگ ویکھیا کرو۔ غرضاں والی کھیڈ جو مکی، اپنے رنگ وکھاون لوکی۔ بے بس تے لاچار توں ایتھے، بے بس تے لاچار توں ایتھے، گدھاں وانگوں کھاون لوکی۔ بے بس تے لاچار نوں ایتھے، گدھاں وانگن کھاون لوکی۔ اٹھ فریدا مٹی کھلی، ویکھ فریدا مٹی کھلی، مٹی اتے مٹی ڈُلھی، مٹی ہسے مٹی رووے، انت مٹی دا مٹی ہووے۔ اور فریدا خاک نہ نندیو، کیوں جو خاکوں جیڈ نہ کو، جیندیاں پیراں تھلے تے مویاں اوپر ہو، جیندیاں پیراں تھلے۔ اچھا، تسی یقین جانو، میرا سارا دن نا ایسے طریقے گزردا اے، بالکل خاموشی دے نال۔ اگر کوئی مہمان آ گئے تاں اوہدے نال گل بات کرنی اے، اور زیادہ تر ٹائم مینوں بولن دا موقع براڈ تے ہی ملدا اے۔ واہ جی واہ، کیا کہنے، ماشاءاللہ۔ زیادہ موقع جناب مینوں براڈ تے ہی آ کے ملدا اے بولن دا۔ اس توں پہلے میں سارا دن خاموش وی رہنا ہوناں۔ تسی جناب ایڈا مینوں نہ سمجھ لینا، بتونی وی نہ سمجھ لینا کہ گلاں بڑیاں کردا اے۔ جیہڑا 2 گھنٹے ایتھے بہہ کے بول رہیا اتنا تیزی نال، تے سارا دن کی کردا ہوسی؟ سارا دن خاموش۔ ہاں جی، ٹپے ماہیے گاون لوکی، مرشد پنجابی میں سناؤں کبھی، پنجابی میں سناؤ کبھی۔ لو جی، کسے نے ساری رات ہیر پڑھی آہی نا، چوہدری سلمان تے دھمی اٹھ کے اوہدے کول پچھدے پئے ہن بھئی ہیر عورت اے کہ بندہ اے۔ پنجابی ہی اے جیہڑی تہانوں میں سنا رہیا، اگر تہانوں سمجھ آ رہی اے تے ایہہ پنجابی ہی اے۔ اور پنجابی دے نال مینوں ایسے طریقے پیار اے کہ جس طریقے مینوں میری ماں نال پیار اے، کیونکہ میری ماں نے پنجابی دے وچ مینوں لوریاں دتیاں نیں، اس واسطے مینوں پنجابی چنگی لگدی۔ مرشد میں نے، ماں سنائے گی بات کی، ماہیے سنانے کی بات کی ہے سلمان نے، ماہیے دی۔ اچھا، ماہیا، بالکل جی۔ آکھے، طیبہ ول منہ ماہیا، اک سوہنا توں لگنا اے، دوجا فیر وی توں ماہیا۔ لو جی، ماہیا وی سنا دتا تہانوں۔ اور ماہیے جیہڑے نیں، اوہ وقت مک گئے، اوہ ثقافتاں والیاں گلاں ساریاں مک گئیاں۔ اصل طور تے نا میرا اج وی موڈ نہیں آ براڈ تے آون واسطے، لیکن فیر وی میں سوچیا کہ میں کہیا اگے حافظ ناراض بہت زیادہ ہو گیا جی، اج وی براڈ تے نہ گیا تے جناب سانوں صبح معطل نہ کر دتا جاوے۔ مٹھے ساڈے بول نہ رہے، مٹھے ساڈے بول نہ رہے، تاہیوں ہاسے کول نہ رہے۔ منگ لیندے ساں ہاسے اس توں، اکھاں وچ کشکول نہ رہے۔ منگ لیندے ساں ہاسے اس توں، اکھاں وچ کشکول نہ رہے۔ اور سکھ میں اپنے لانجھے کیتے، سکھ میں اپنے لانجھے کیتے، دکھ کسے نہ سانجھے کیتے۔ ہیر ہوناں وچ کوئی گن سی، مجھاں والے رانجھے کیتے۔ سارے لوکی بولدے رہے، مینوں رل پھرولدے رہے۔ پنڈا وانگ برف سی ہویا، اندروں بھانبڑ گھولدے رہے، اندروں بھانبڑ گھولدے رہے۔ جی حافظ بھائی، آپ ناراض کیوں ہو جاتے ہیں؟ پردیس میں ایک آپ ہی تو ہو ہمارے انجوائمنٹ۔ حافظ ناصر صاحب، اللہ پاک تہانوں سلامت رکھے اور پردیسیاں ساریاں دی اللہ پاک خیر کرے۔ جتھے جتھے جناب کوئی روزی کماون واسطے گیا اے، اللہ پاک ساریاں نوں اپنے حفظ و امان وچ رکھے اور کدی کوئی دکھ دا سایہ نہ آوے۔ جناب، براڈ تے میرا اصل طور تے کچھ گلاں ایسیاں سنن نوں لبھ جاندیاں نیں کہ جیہڑے بولن تے بندیاں دی چپ دے تالے مار دیندیاں نیں۔ کیویں اک بولی، اک اوہدی گل سی، یا سوئی وچ دھاگا جو سجناں دے ہوٹھ سیپ گئے۔ کدی کدی بولن تے نہیں وی دل کردا۔ اپنا اندر پڑھ رہیا واں، جنگ اکلا لڑ رہیا واں، باہروں نواں نکور آں لگدا، اندروں اندری سڑ رہیا واں۔ باہروں نواں نکور ہاں لگدا، اندروں اندری سڑ رہیا واں۔ اج وی کالی رات دے اندر آس دے جگنو پھڑ رہیا واں۔ اج وی کالی رات دے اندر آس دے جگنو پھڑ رہیا واں۔ صبر دی مالا دے وچ یارو، ہیرے موتی جڑ رہیا واں۔ صبر دی مالا دے وچ یارو، ہیرے موتی جڑ رہیا واں۔ اور نفرت دے کنڈیاں دے اندر ربا میں کیوں اڑ رہیا واں؟ نفرت دے کنڈیاں دے اندر ربا میں کیوں اڑ رہیا واں؟ اج تسی شاعری تے گزارا کرنا۔ انشاءاللہ تعالیٰ جیہڑی صبح دی براڈ ہوئے گی، بہت ہی زبردست تے اعلیٰ ہوگی۔ نہیں نہیں، میری کی مجال ہے ناراض ہو، سلیمان چوہدری صاحب جی۔ حافظ ناصر صاحب، تسی جناب ناراضگی دا اظہار کیتا، تسی سدھا سدھا ناراض نہیں ہوندے او، سدھا سدھا سانوں جناب سزا وی فوری طور تے دیندے ہو۔ کی خیال ہے تہاڈا، براڈ تے نہ آنا ساڈے واسطے ایہہ سزا نہیں ہے؟ تسی اگر براڈ تے نہیں آؤ گے تے اک سزا ہی ہے نا ساڈے واسطے۔ تسی جناب سدھی سدھی سزا ہی سنیندے ہو نا براڈ تے۔ تے ایہہ دھمکی کوئی چنگی تے نہیں، ناراضگی دا کچھ ہور وی ہو سکدا ہے۔ تے ایڈی دھمکی جیہڑی ہے نا جی، برداشت نہیں ہوندی ساڈے کولوں۔ تے مہربانی فرمایا کرو، کوئی اپنی غصہ کڈھن دا ہور طریقہ کار لبھو۔ دنیا ڈاڈھے دکھ دیندی اے، وڈا دکھ اے بکھ دیندی اے۔ دنیا ڈاڈھے دکھ دیندی اے، وڈا دکھ اے بکھ دیندی اے۔ جس توں پتے جھڑدے رہندے، قسمت ایسا رکھ دیندی اے۔ جس توں پتے جھڑدے رہندے، قسمت ایسا رکھ دیندی اے۔ جگ آون دی پہلی تھاراں، لوکو ماں دی ککھ دیندی اے۔ جگ آون دی پہلی تھاراں، لوکو ماں دی ککھ دیندی اے۔ آس دی کلی پاوے کیہڑا، آس دی کلی پاوے جیہڑا، دنیا اوہنوں دکھ دیندی اے۔ جی جی، ماشاءاللہ جی، بہت خوب۔ جی، تہاڈا بے پناہ شکریہ فیاض طارق صاحب، کمال واسطے تسی داد دے رہے ہو۔ اللہ پاک تہانوں سلامت رکھے اور دن دو گنا تے رات چار گنا ترقی عطا کرے۔ جناب، میرا لاہور جاون دا وی پروگرام بن رہیا ہے۔ حافظ ناصر صاحب، اگر میں لاہور آواں تو تہانوں ملنا ہووے۔ سزا تو آپ ہمیں دیتے ہو براڈ پہ نہ آ کے۔ جناب، ایہہ سزا جناب میں، ایہہ میری غلطی ہے نا، میرا غلطی تے غلطی دی سزا ہی ہوندی۔ تسی سزا مینوں سنا بیٹھے ہو، اور مزید وی کوئی ہے تے میں جناب تیار ہاں، بھگتن واسطے تیار ہاں تہاڈی، لیکن جدائی سانوں جیہڑی اوہ وارے نہیں کھاندی تے سزاواں تہاڈیاں سانوں وارے کھا جاندیاں نیں۔ بہت اعلیٰ جناب، تسی وی اعلیٰ ہو۔ ویلا ہن قیام وی نہیں، ویلا ہن قیام وی نہیں، سانوں ہن آرام وی نہیں۔ خلقت رووے کرلاوے، بزدل فیر امام وی نہیں۔ اور سفاکی دے جکھڑ نیں، ہویا ظلم تمام وی نہیں۔ جاگ پئی اے غیرت سن، کافر کڈھنی شام وی نہیں۔ مقتل ہویا چار چفیرے، عزت اتنی عام وی نہیں۔ جی، آ جائیں مرشد۔ بالکل جی، لاہور میں الحمدللہ اللہ پاک نے اگر زندگی دتی اور ساہواں نے وفا کیتی تے انشاءاللہ تعالیٰ سوموار والے دن یا منگل والے دن میں آواں گا۔ ایک سزا دیتے ہو، اوپر سے پھر ایسی باتیں کرتے ہو۔ جناب حافظ ناصر صاحب، میں سزا تہانوں کدی سوچ نہیں سکدا۔ آج باقی سب لوگ کہاں ہیں؟ جی، باقی سب لوگ مینوں اوہ دس رہے ہن دن نوں بھئی میچ دا کوئی حوالہ دے رہے ہن کہ میچ ہوندا ہے پاکستان دا، پتہ نہیں کہ بارے کیویں آکھ رہے ہن، اور انہاں نے ایہہ نہیں دسیا کہ کدوں میچ ہونا، نہیں تے میں ٹائم چینج کر لیندا۔ سلمان بھائی، ہم تو براڈ پہ ہیں۔ فیاض طارق صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ اور جیہڑے بندے نہیں آ رہے، ہو سکدا کسے مصروفیت وچ ہون یا میچ ویکھ رہے ہون۔ اچھا جی، عباس بھائی، عباس بھٹی صاحب جیہڑے نیں، میرا خیال ہے میچ تے مصروف نیں۔ سلمان بھائی اپنے براڈ کو مس کر رہے ہیں۔ جی، احسان بھائی، احسان جیہڑے نیں یا عباس بھٹی صاحب نیں، اوہ میرا خیال ہے میچ تے نیں۔ انہاں کوئی صبح مینوں میچ دا ذکر کیتا، لیکن مینوں سمجھ نہیں دتی انہاں بھئی میچ کی ہے، کدوں ہے، کیویں ہے۔ مینوں ایہدے بارے دسدے تے میں اپنی براڈ the change time کردا، لیکن صبح دی براڈ the change جیہڑا آپاں ٹائم کراں گے، اگر تسی کہو گے تے 7:30 وجے شروع کر دیاں گے، اگر کہو گے تے فیر 8 وجے۔ جتھے پیار اک پل نہیں ہوندا، فیاض بھائی، کچھ بھی۔ سلیمان بھائی اپنے برو کو مس کر رہے ہیں۔ جی، پریتم کمبوج نوں۔ اچھا اچھا، پریتم کمبوج وی آ جاندے نیں جی، انہاں نے کتھے جانا، آ جان گے۔ انڈیا توں نیں ساڈے نال، تے ہو سکدا اوہ وی میچ تے رجھے ہوون۔ جتھے پیار اک پل نہیں ہوندا، اوتھے ساتھوں چل نہیں ہوندا۔ جتھے پیار اک پل نہیں ہوندا، اوتھے ساتھوں چل نہیں ہوندا۔ منزل اتے کولے آوے، منزل اوتھے کولے آوے، جس بندے وچ ول نہیں ہوندا۔ اچھا جناب، ایہہ میں محسن جیہڑے نیں نا شاعر، خضر محسن، اوہناں کول میں گیا سی تے اوہناں نے مینوں کجھ کتاباں عنایت کیتیاں ہن۔ حافظ صاحب، تہاڈیاں کتاباں میرے خیال تہاڈے تک پہنچ گئی نیں۔ واہ جی واہ، کمال ہے۔ اور مینوں خود نہیں سمجھ آئی، اور جیہڑی کتاباں مینوں دتیاں، جیہڑی اوہدے شاعری لکھی ہوئی آہی نا، اوہدی سمجھ مینوں وی نہیں آ رہی آہی۔ تے میں تہاڈے نال اوہ تاں ہی نہیں سانجھیاں کیتی۔ سلمان چوہدری، پریتم کمبوج کا بڑا انتظار ہے مجھے بھی۔ ایہہ حافظ ناصر صاحب آکھدے پئے نیں کہ پریتم کمبوج دا مینوں وی بڑا زیادہ انتظار ہے۔ تے جناب پریتم کمبوج اچھے بندے نیں، اگر آ جاندے نیں براڈ تے، تے اسی، لیکن ایہہ بعد وچ براڈ ویکھن گے تے ایہہ آکھن جوگے ضرور ہیں کہ اسی تہانوں یاد کردے رہے۔ تہاڈا بے پناہ شکریہ حافظ بھائی۔ رت اکھاں وچ لکی ہوئی اے، موڈھے جندڑی چکی ہوئی اے۔ رت اکھاں وچ لکی ہوئی اے، موڈھے جندڑی چکی ہوئی اے۔ رزق توں انج ڈردا نہ سانوں، رب نال ہر شے مکی ہوئی اے۔ رزق توں انجے ڈرا نہ سانوں، رزق توں انجے ڈرا نہ سانوں، رب نال ہر شے مکی ہوئی اے۔ سوچ کے دھی نمانی بارے، سوچ کے دھی نمانی بارے، خبرے جند کیوں سکی ہوئی اے۔ پھاہ لالچ دا دتی جاون، پھاہ لالچ دا دتی جاون، روح عملاں وچ دکھی ہوئی اے۔ اچھا جناب، کون سا مطلب؟ مجھے تو منت کی یاد آ رہی ہے۔ مطلب کس گل دا جی حافظ ناصر کوئی؟ کون حافظ بھائی؟ کون، کیا مطلب؟ تہاڈے میسج میں شامل تے کر رہیا۔ سلمان چوہدری، پریتم کمبوج کا بڑا انتظار ہے مجھے بھی۔ کیوں حافظ بھائی؟ کون، کیا مطلب؟ اوہناں آکھیا، کیوں حافظ بھائی؟ مجھے تو منت کی یاد آ رہی ہے۔ منت وی آ جاسی۔ میں منت کو یاد کر سکتا ہوں۔ بالکل جی، تسی منت نوں یاد کرو یا منت تہانوں یاد کرے، مینوں تاں تہاڈی ساریاں دی یاد رہندی۔ جدوں براڈ the time ہوندا ہے تے مینوں تہاڈی بڑی یاد آندی ہے۔ اللہ پاک تہانوں سلامت رکھے اور دن دو گنا تے رات چار گنا۔ اچھا یار، خیال ٹی وی یوٹیوب چینل تے اک ویڈیو اپلوڈ کیتی حافظ تیرا، اس تے میسج کوئی نہیں آیا۔ اس تے میسج فیاض عطاری صاحب دے آن، چوہدری سلیمان دا، اور باقی لوکاں دے میسج آن اوتھے۔ میں آکھیا پتہ نہیں حافظ the package نہ مکا ہووے۔ سجن مکھن ڈولا نہیں، جندڑی دے وچ رولا نہیں۔ اچھا جناب، بہرحال شاعری نوں میں چھڈوں ہاں، دو چار آپاں گلاں باتاں کرنے آں ذرا، تھوڑا جیہا تہاڈا روح وی راضی ہو جاوے، میرا وی ہو جائے گا روح۔ انکل آواز مار، انکل دیاں آوازاں تے منت نہیں آونا جناب، منت مننی پونی ہے۔ جدوں منت مناں گے تے فیر منت نے آ جانا ہے۔ اور ویکھ لویں، منت ہن آ جانا ای، ایہہ گل میری یاد رکھیں۔ اچھا حافظ، کوئی پتہ ہے، میچ دے بارے کوئی علم ہے تہانوں کہ کس دی کی ٹائمنگ ہے، تاکہ میں اپنی براڈ دی ٹائمنگ چینج کراں؟ مینوں میچ دے بارے تے ضرور تسی دسو کہ میچ دی کی ٹائمنگ ہے۔ اور مینوں پچھو ادھر عباس بھٹی آکھدے پئے نیں، تے ایہہ نہیں ہو سکدا کہ عباس بھٹی براڈ تے نہ آؤندا یا سلمان نہ، اوہناں نوں کوئی میچ دا ہی کوئی پرابلم ہے، جس دی وجہ نال۔ چوہدری، منت کو دیکھ دل خوش ہو جاتا ہے۔ خیال ٹی وی والا وی لاگ دیکھا ہے۔ حافظ ناصر صاحب، اوہ وی لاگ نہیں ہوندا، وی لاگ ہوندے نیں جیہڑے باہر پھر کے وکھایا جاندا ہے۔ اوہ تے میں اک ویڈیو چھوٹی جیہی بنا دینا، مجھے نہیں پتا۔ حافظ ناصر، تہانوں کوئی نہیں پتا، یعنی کہ تہاڈا میچ دے نال انٹرسٹ کوئی نہیں ہے۔ ایہہ وی ضرور دس دینا تے میچ توں اگے پچھے میں براڈ کرنی ہے، کیونکہ اوہدے نال میں ٹائمنگ رلاونی نہیں۔ زیادہ تر اس کوڑا کرکٹ توں جیہڑے نیں نا، اوہ زیادہ۔ جناب، تہانوں میچ دا ذوق ہے کہ کوئی نہیں حافظ ناصر؟ میچ دا جنہوں ذوق نہیں جناب، ساڈی براڈ تے تشریف لے کے آ جاون، جتنے کہ احباب سانوں سندے نیں، ویکھدے نیں۔ بہرحال جیہڑی چھٹی ہوئی ہے، اوہدی شاید سزا مل رہی ہے۔ جیہڑے لوک گھٹ نیں ساڈے نال، لوک آون گے ان شاء اللہ تعالیٰ۔ حافظ بھائی، خیال ٹی وی تو کوئی وی لاگ اپلوڈ نہیں ہوا۔ خیال ٹی وی تے وی لاگ اپلوڈ نہیں، اوہناں نے اک وی لاگ ویکھیا جیہڑا اسی قلعہ دراوڑ گئے سی، اوہدے تھلے تہاڈا کمنٹ آیا ہویا، اوہ وی لاگ آ بالکل۔ جیہڑا اسی قلعہ دراوڑ گئے سی تے اوہ وی لاگ۔ جیہڑی اج میں ویڈیو اپلوڈ کیتی، اوہ چھوٹی جیہی ویڈیو ہے، وی لاگ تے نہیں۔ تے باقی میچ دے بارے اج میں خبر لواں گا کہ اوہدا ٹائمنگ کی ہوندی ہے، کس ٹائم میچ آؤندا ہے، تاکہ ساڈے دوست وی ساڈے نال آ سکن۔ اج اسی ہن عباس بھٹی نوں میں براڈ وی شیئر کیتی۔ براڈ کی خاطر ذوق چھوڑ دیا ہے۔ حافظ ناصر صاحب، تہاڈا جناب محبتاں نوں سلیوٹ پیش کرنے آں۔ تسی سارا کجھ، اچھا، لاہور آنا حافظ، تہانوں ملنا ہوئے تے فیر؟ لاہور آنا تے تہانوں اگر مل کے آنا ہوئے تے فیر کی کرنا پوسی؟ اسے کیا کہتے ہیں پھر، کیا کہتے ہیں پھر؟ کنوں؟ ذوق چھوڑ دے۔ کنوں کی آکھدے نیں؟ اوہ چھوٹی جیہی ویڈیو ہوندی اے جی، اوہنوں ویڈیو ای آکھدے نیں۔ تہانوں میں دسنا، وی لاگ اوہ ہوندے نیں کہ جیہڑے جیہدے وچ کجھ وکھایا جا رہیا ہووے نیچرلی طور تے، پنڈ وکھایا جا رہیا ہووے یا ایہو جیہی، جیہدے وچ کوئی اس طریقے سامنے آ کے گل بات کہ اوہ اک چھوٹی جیہی ویڈیو ہوندی اے ایڈٹ کیتی ہوئی۔ بھائی صاحب، مذاق نہیں۔ کس گل دا مذاق نہیں؟ اسے کیا کہتے ہیں پھر؟ اوہنوں اک چھوٹی جیہی ویڈیو ای آکھدے نیں، ویڈیو آکھ لو اوہنوں تسی۔ وی لاگ اوہ ہوندے نیں جتھے کوئی۔ بھائی صاحب، کب آنا ہے لاہور؟ جی، لاہور میرا خیال اے میں سوار منگل نوں آنا ای آنا اے۔ سوار منگل نوں لاہور آنا اے اور شام نوں گھر وی ہٹ کے آنا اے، کیونکہ میں بھٹے چوک وی جانا اے اک واری۔ بھٹہ چوک انتظار حسین مصطفائی نوں وی ملنا اے۔ میچ والا۔ میچ والا کی تسی آکھی جاندے او؟ مینوں تہاڈی کوئی سمجھ، اج اپنی سمجھ کیوں نہیں رلدی پئی؟ پتہ نہیں میں تھکا ہویا۔ میچ والا کی تسی آکھدے پئے او میچ دے بارے؟ میچ پاکستان دا تے پتہ نہیں کسے ملک دا میچ، جیہدی وجہ نال عباس بھٹی تے شوکت بھٹی نہیں آئے۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ حافظ ناصر صاحب، تہانوں جی بے حد شکریہ تہاڈا۔ جے اگر ان شاء اللہ تعالیٰ پاسیبل ہویا تے میں ضرور آواں گا، اور اگر نہ ہویا تے فیر واپس۔ تہانوں کل دی گل سناواں میں۔ اسی جناب کل چیچہ وطنی گئے ہوئے سی، فیاض بھائی نے گڈی خریدنی اے تے اوتھے اسی گئے ہوئے سی گڈیاں لون واسطے۔ اور شام ہو گئی، فیر شام پرویز سومرو مینوں، اوہنوں فون کرنا پیا بھئی میں فیر نا فیاض بھائی نے سدھا ڈائریکٹ جانا سی بھئی اوہدے مگروں بچے کلے آن تے رات کافی ساری ہو چکی اے، اوہناں نے سدھا ای جانا ہا۔ میں فیر اوہنوں فون کیتا، گیمبر آ گیا۔ گیمبر توں اگاں گڈی جیہڑی آئی، اوہنے جناب بڑی منڈ کے آیا۔ اوہ کوئی نا میرے کول گھنٹہ مینوں اوہنے بہوایا ہوٹل تے، تے فیر آیا۔ میچ کا شوق چھوڑ دیا براڈ کے لیے۔ جناب، ٹھیک اے جناب، تہاڈی محبت دا بے پناہ شکریہ۔ تہاڈا ایہہ جیہڑا محبت اے ساڈے سر تے جناب سوار اے، ایہدا اسی قرضہ کسے دن اتاراں گے۔ بھائی صاحب، کھانا کھا لو۔ جی، تسی کھانا کھاؤ حافظ صاحب، اللہ پاک تہاڈے نصیباں چ کرے اور اللہ پاک تہاڈے کھانے وچ برکت پاوے، ایہدے وچ تندرستی رکھے اور تہانوں جناب ایہو جیہے نصیب کرے تہاڈے۔ پہلے میچ دیکھتے تھے پر یہ شوق ختم ہو گیا۔ میچ دا شوق مینوں شروع توں ای نہیں اے۔ میچ دا جیہڑا شوق اے نا جی، کوڑا کرکٹ ایہنوں سددا میرا والد صاحب، اللہ جنت نصیب کرے، بھئی کوڑا کرکٹ نہیں کھیڈنا۔ میچ دا ذوق کوئی نہیں اے جی۔ آ ہن کوئی بچیاں نال تاں ہو جاوے تے ایہہ مینوں شروع توں نہیں رہیا مینوں، لیکن دس رہیا باقی لوگاں نوں ہے۔ بھائی صاحب، یہ مذاق کی بات نہیں۔ کیا کہہ رہے ہیں حافظ بھائی؟ حافظ بھائی آکھدے پئے نیں کہ اسی براڈ دی پاروں میچ دا ذوق چھڈ دتا وے۔ آمین۔ میں گل کردا پیا ساں پرویز سومرو دی۔ آمین ثم آمین یا رب العالمین۔ حافظ ناصر صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ اللہ پاک تہانوں سلامت رکھے اور کدی کوئی غم دے۔ بڑی گل اے جناب، ساڈا ہن پچھدے نیں لوگ سانوں، میں باہر نکلاں نا ویڈیو بناون واسطے تے آہندے رات نوں، لیکن آؤندے نہیں نیں براڈ تے۔ اس دن آپاں بیٹھے سے اکٹھے حافظ، تینوں یاد ہونا اے، اویس دے برگر پوائنٹ تے۔ تے اک بندے نے آکھیا، "یار، تسی کس ٹائم آؤندے او؟" تے اوہ چینل نوں اوہنے سبسکرائب کیتا سی، لیکن آیا اوہ براڈ تے نہیں اے۔ براڈ تے نہیں آیا تے ایندا واچ ٹائم پورا کرنا اے۔ ہن میں کوئی نہ کوئی سوچ رہیا واں کہ کوئی اس طریقے دا میں ماحول لے کے آواں کہ لوگ آ کے رکن تے فیر جاون نا۔ تہاڈے نال تاں دوستی اے، تسی تاں جناب آ کے میریاں جیہڑیاں ایہہ ہے نیں مغز کھپائی دیاں گلاں باتاں نیں تے تسی سماعت کر لیندے او، لیکن جیہڑے چوکھے پڑھے لکھے لوگ نیں اوہ شاید براڈ تے آ کے نہ وی رکن۔ اور میں کوئی ایسا ماحول کریئیٹ کرنا چاہ رہیا جیہدے نال کہ اوہ پڑھے لکھے لوگاں نوں وی میری سمجھ آوے۔ تہاڈا بے پناہ شکریہ حافظ ناصر صاحب، تسی ساڈی براڈ دی خاطر اتنا کچھ تہانوں جناب کرنا پیا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ تھوڑی جیہی طبیعت گونجری رہندی اے، گلاں سخت جیہڑیاں سندے آں نا، اوہدی وجہ توں کچھ نہ کچھ طبیعت جیہڑی اے ناساز جیہی رہن لگ پئی اے۔ اچھا جی، ہم تو آپ کے باتوں سے بہت خوش سکون ملتا ہے۔ جی، تہاڈا بے پناہ شکریہ۔ ایہہ وی تہاڈی سماعتاں دا کمال۔ چوہدری سلمان، ہمیں تو بہت اچھا لگتا ہے براڈ پہ آنا۔ جی چوہدری سلمان، تہاڈا بے پناہ شکریہ، اللہ پاک تہانوں سلامت رکھے اور کدی کوئی غم دا سایہ نہ۔ بھائی صاحب، مجھے جتنا میچ کا شوق تھا، اتنا شاید کسی کو ہو۔ بالکل جی حافظ صاحب، شوق تے شوق ہوندا، شوق دا کوئی مل ہوندا اے؟ دو کنارے ہک کر دیندا دریا تے جو پل ہوندا اے۔ جیویں گلاں کرن دے ویلے بل دے نیڑے بل ہوندا اے۔ لوکی پچھدے، براڈ دی خاطر میچ نوں کیوں تساں چھڈ دتا اے؟ میں پچھنا میں، ایہہ تے دسو، شوق دا وی کوئی مل ہوندا اے؟ جناب، شوق دا کیہڑا کوئی مل ہوندا جناب؟ شوق بڑا بڑا کچھ کرا دیندی۔ حافظ صاحب، جتی دے بارے ہن تسی آپاں ڈسکس کر لئیے۔ ویسے ہے تاں براڈ تے بہہ کے نہیں ڈسکس کرنی چاہیدی چپل دے پاروں۔ اوکے، براڈ پہ آنے کے لیے کوئی بس نہیں لگتا، لیکن چھوڑ دیا۔ واہ جی واہ۔ حافظ صاحب، جتی کدوں منگوا کے دے رہے ہو مینوں؟ ہنے کہندے ہو، جس ٹائم مینوں جتی منگوا کے تسی دینی، جس طریقے۔ مرشد، آپ کیوں پریشان ہیں؟ میں جی کوئی پریشان نہیں ہاں۔ ہن میں تہانوں اپنی پریشانی دس کے یا تے تھوڑا سا حل کڈھنا ہووے تے فیر میں تہانوں پریشانی دس دینا۔ میں تہانوں پریشانی دس کے فیر تہانوں وی پریشان کرنا ہے۔ تے پریشانی ضرور ہے مینوں، تھوڑی دیر دی ہے، تھوڑی دیر پہلے توں۔ اوہ گلاں ہن مینوں پریشانی گلاں کردیاں نیں، گل پریشان کردی، اونج کوئی پریشانی نہیں۔ عید پہ، عید توں دوسرے دن لے کے حافظ دے دینی، عید تے تے جتیاں ہی عام ہوندیاں نیں۔ تے جی پہلے اس توں منگانی ہووے تے اوہدے واسطے کی کرنا پئے گا؟ جناب، بے حد شکریہ۔ جتنے کہ احباب براڈ تے آ رہے ہو، براڈ نوں لائک کر دیو۔ اس توں علاوہ اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی جا کے ضرور وزٹ کر لینا۔ چوہدری مرشد پچھ رہا مرشد کچھ رہا کریں پلیز۔ کی آکھدے پئے ہو؟ چوہدری سلیمان، تسی کی آکھیا؟ مینوں سمجھ نہیں آئی۔ عید جیہڑی ہے نا جی، عید توں بعد جتی لینی کہ پہلے لینی، حافظ ناصر؟ بہرحال تیرے ذمے ہے، جدوں مرضی منگوا کے دے دیویں۔ پہلے کب؟ حافظ ناصر، روزیاں چ، مطلب عید توں پہلے ہی لینی پونی، عید تے آپاں جتی پاونی نہیں ہے۔ اور ساڈے جیہڑے انشاءاللہ تعالیٰ اسی اجلوں پروگرام سیٹ کردے ہاں، جیہڑا ساڈا ہوئے گا پروگرام جناب رمضان المبارک وچ ہوئے گا، ایہہ جناب سحری ٹرانسمیشن ہوئے گی اور افطاری ٹرانسمیشن ہوئے گی۔ اوہدے اندر اسی فیر گلاں باتاں کراں گے سرکار دو عالم دی۔ مرشد خوش رہا کریں، سلمان بھائی نے کہا ہے۔ جناب، میں خوش ہاں جی، ہر حال دے وچ خوش ہاں، الحمدللہ۔ مینوں اس گل دا دکھ نہیں ہے کہ لوگ گل سنا کے چلے جاندے نیں، دکھ اس گل دا ہے کہ مینوں ہی کیوں سنا کے چلے جاندے نیں۔ جناب، میں خوش ہاں، ہر حال وچ خوش ہاں۔ انشاءاللہ تعالیٰ جی، اللہ پاک تہانوں وی خوشی دیوے اور کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ ساڈی نا براڈ the time we ختم ہوندا جا رہیا ہے اور صبح دی جیہڑی براڈ ہوئے گی، بہت خاص براڈ ہوئے گی۔ ہو سکدا کسے میں واہی وچ بہہ کے یا کسے ایسے جگہ تے بہہ کے براڈ کریے کہ جتھے جناب سبزہ ہووے، ساڈی اکھاں نوں ویکھن نوں کوئی سبزہ ملے، کوئی تھوڑا جیہا سکون آوے۔ کیونکہ جیہڑے رکھ ہوندے نیں نا، ایہہ وی انساناں نال گلاں کردے نیں۔ رکھ جدوں اللہ دی یاد توں غافل ہو جاندے نیں تے فوری کٹا دتے جاندے نیں۔ اک انسان ہی ہے، جتنا مرضی غافل ہو لوے، اللہ پاک ایہدے تے اپنے روزی دے دروازے وی بند نہیں کردا تے اور فوری طور تے سزا وی نہیں دیندا۔ باقی کوئی وی، بھائی صاحب، گرمی آ گئی۔ بالکل جناب، گرمی آ گئی ہے جی۔ حافظ ناصر صاحب، گرمی تاں آنا ہے، موسم جو گرمی دا ہے۔ فیاض، واہ جی واہ جی، بالکل۔ جو درخت نیں، جیہڑا اللہ دی یاد چھڈ دے۔ مرشد، پھر میرے کیا بنے گا اگر آپ باتوں سے پریشان ہو گئے ہیں تو؟ جی، میں گلاں نال پریشان نہیں ہاں۔ اصل طور تے اک بچہ آ کے کہہ دیوے نا کہ مینوں دودھ چاہیدا ہے، تے اوہنوں دودھ دے دتا جاوے، تے اوہ فیر روون لگ پوے بئی ایہدے چ پانی پاؤ، تے ماں باپ وچ پانی وی پا دیوے، اتنے تیکر تاں ٹھیک ہے۔ اگر اوہ بچہ کہہ دیوے کہ ہن اس پانی نوں باہر کڈھو، فیر میں ویکھاں گا نا کہ ماں باپ کتنا کو اوہنوں کر کے دیندے نیں، کتنا کو برداشت کرسن۔ اس طریقے دی کچھ گلاں نیں۔ اور انشاءاللہ تعالیٰ جے اگر کوئی تہاڈے نال سانجھیاں کرنیاں وی پئیاں، میں اوہدا حل نہ کڈھ سکیا، تہاڈے کول حل لینا ہویا تے تہاڈے نال سانجھیاں وی کراں گے، ایہدے وچ کوئی مضائقہ نہیں۔ لیکن فی الحال اس تے میرے غور ہے، سوچ رہیا واں۔ اور دنیا دا جیہڑا نظام اے، جیہڑا سلسلہ اے نا، اگر دو بھائی آپس وچ لڑدے نیں، دوواں کولوں گل سن لینا، دوویں سچے ہون گے۔ مطلب ہر بندہ اپنے کولوں اک کہانی جوڑدا اے۔ مینوں سب توں جیہڑی زیادہ چیز ناپسند اے نا، اوہ جھوٹ اے۔ جھوٹ توں مینوں بہت زیادہ نفرت اے۔ اور جھوٹ چھوٹا وڈا نہیں ہوندا، جھوٹ جھوٹ ہی ہوندا اے، بے شک چھوٹا ہووے یا وڈا ہووے، جھوٹ جھوٹ ہی ہوندا اے۔ اور جھوٹے بندے دے نال نا، تہانوں وی میں دے رہیا جناب، جھوٹے بندے دی گل، کسے دا اعتبار لوک نہیں کردے، اوہدا اعتبار خراب ہو جاندا۔ دنیا دے وچ اگر کوئی قیمتی چیز اے تے تہاڈا اعتبار ہی اے۔ اگر تسی اپنا اعتبار کھو دیندے ہو تے جناب فیر کوئی توقع نہ رکھنا عزت دی کہ لوک تہاڈی عزت وی کرن گے۔ اوہ تے اوہدی جڑ جیہڑی جھوٹ اے۔ پچھلے دناں چ اسی اک وی لاگ بنایا سی اور ماسٹر ممتاز اس گل دے حافظ صاحب گواہ نیں، تسی وی وی لاگ ویکھیا ہونا۔ میں اس ماسٹر نال گل کیتی کہ بچیاں نوں کوئی اچھی گل کرو، تے ماسٹر نے سب توں پہلے ایہہ گل کیتی کہ بچیو، جھوٹ نہیں بولنا۔ بالکل درست ہے، آپ نے کہا ہے آپ نے۔ جی بالکل، جیہڑا جھوٹ ہے نا، جھوٹ ہر برائی دی جڑ وی ہے اور چھوٹے توں چھوٹا جھوٹ وی جیہڑا ہے نا، اوہ مینوں برداشت نہیں ہے۔ اور غلطی گناہ باقی دے سارے معاملات انساناں وچ ہے نیں، انسان جو ہویا۔ جی، اس گل دی تصدیق کر رہے نیں حافظ ناصر صاحب۔ میں انہاں نوں کوئی میں سکھائی ہوئی گل نہیں آئی۔ میں ماسٹر صاحب کول پچھیا کہ تسی ساڈے بچیاں نوں کوئی اچھی مت دیو، پنجابی وسیب ویکھدے نیں، تے اگوں انہاں نے ایہہ گل کیتی ہے کہ بچیو، جھوٹ نہیں بولنا۔ اگر تسی چاہندے ہو کہ تہاڈا اس دنیا دے وچ نام رہوے، تہاڈا معیار بنے، تہاڈا وقار بنے، تے فیر جھوٹ توں تسی بچ کے رہنا۔ دنیا میں تو جھوٹ بول دیتے ہیں، پر شکر ہے قیامت والے دن سچ ہوگا۔ بالکل جی، جھوٹ بول کے دنیا دا تسی تھوڑا جیہا فائدہ حاصل کر سکدے ہو اور تھوڑے فائدے دی خاطر تسی آخرت دا وڈا سارا فائدہ جناب ونجا بہندے ہو۔ اس واسطے جناب جھوٹ توں بالکل پرہیز کرنا ہے۔ جھوٹ بڑی گندی بیماری ہے، اللہ پاک سانوں اس توں بچاوے۔ اور ہک جگہ تے جا کے جھوٹ وی جناب ثواب دا کردار ادا کردا ہے، جھوٹ دا گناہ نہیں ہوندا۔ اوہ کیہڑی جگہ ہے؟ اگر دو دے لڑے ہوئے دے درمیان وچ جھوٹ بول کے صلح کرا دتی جاوے تے اوہ فیر جھوٹ جھوٹ نہیں جے ہوندا۔ اگر تہانوں لگے کہ جناب ساڈے جھوٹ بولن نال جیہڑا فتنہ ہے اوہ سر نہیں اٹھائے گا، تو اس جھوٹ دا کوئی وی نقصان نہیں ہوندا اور نہ ہی کوئی گناہ ہوندا ہے۔ جھوٹ دا نقصان ادوں ہوندا جدوں دو دے درمیان جھوٹ لڑائی کروا رہیا ہووے یا جھوٹ اپنے مفاد واسطے بولیا جا رہیا ہووے۔ جھوٹ جدوں تسی اپنے مفاد واسطے بولدے ہو نا، اوہ کسے دا نقصان ضرور کردا ہے۔ اور جیہڑا بندہ کسے دا نقصان کردا ہے، اوہدا فائدہ وی کدی نہیں ہویا۔ جیہڑا جھوٹ بندہ اپنے مقصد واسطے، اپنے معاملے واسطے، ہک بندے نے، مطلب میں کوئی جھوٹ بول رہیا واں اور اوہدے وچ میرا فائدہ ہے، اگر اوہدے وچ میرا فائدہ شامل ہے تے کسے دا نقصان ضرور اوہدے وچ ہونا ہے۔ کسے دا نقصان کرنا حقوق العباد دی پامالی ہے، اور جیہڑا حقوق العباد دی پامال کردا ہے نا، اوہ نمازاں پڑھ لوے، روزے رکھ لوے، حج کر لوے، زکوٰۃاں دے لوے، جو مرضی کر لوے، حقوق العباد دی جیہڑی نافرمانی ہے یا پامالی کرنا ہے، ایہدی جناب بڑی پچھ کچھ ہے۔ تے جھوٹ ایسی اک شے ہے، اگر تہانوں فائدہ دیوے گا تے کسے دا نقصان وی ضرور کرے گا۔ اگر فرض کیتا میں جھوٹ تہانوں بول دینا واں، اللہ نہ کرے کوئی ایسا موقع آوے، میں تہانوں کوئی نہ کوئی جھوٹ بول دینا واں۔ فرض کیتا میں ایہہ کتاب لئی، ایہہ میرے کول کتاب پئی ہے، مینوں خضر محسن نے دتی ہے، گفٹ کیتی کتاب ہے۔ اگر میں کہہ دینا کہ میں 1200 دی لئی ہے جناب، اور کوئی مینوں آکھ دیندا یار توں 1200 دی لئی ہے تے میرے کول 1200 ہی لے لا تے کتاب مینوں دے دے، تے جناب اوہدا نقصان ہو گیا جیہڑا مینوں 1200 دے رہیا، کیونکہ میں تے فری چ لئی ہے نا، مینوں تے اوہنے گفٹ کیتا ہے۔ جیہڑی شاید اگلے دا نقصان، جیہڑا تہاڈا جھوٹ اگلے دا نقصان کردا ہے، اوہ بڑا خطرناک ہوندا ہے۔ اس تے زور میں زیادہ اس واسطے وی دے رہیا کہ جھوٹ جیہڑا ہے نا، جھوٹے بندے تے کدی اعتبار نہ کرنا۔ جھوٹا بندہ تہانوں کدی وی سچی گل سدھی نہیں کرے گا۔ اور منافق دی نشانیاں چوں سب توں وڈی نشانی ایہہ ہے کہ جھوٹا بندہ جدوں وی بولے گا، جھوٹ بولے گا، وعدہ کرے گا تے خلاف کرے گا، اور امانت رکھو گے تے وچ خیانت کرے گا۔ ایہہ تن نشانیاں جھوٹے منافق بندے دے اندر ہوندیاں نیں۔ تے جناب منافق کول اللہ پاک سانوں بچاوے۔ خدا نہ ایسا ایہہ ڈینہہ ڈکھاوے، نصیب میتھوں چا مکھ وٹاوے۔ شیطان کولوں میں آپ بچساں، منافقاں توں خدا بچاوے۔ شیطان کولوں میں آپ بچساں، منافقاں توں خدا بچاوے۔ جناب، جیہڑے منافق لوگ نیں، انہاں دے دو رخ ہوندے نیں۔ مطلب دے ٹائم تہانوں انج لگے گا کہ بندے تہاڈے خیر خواہ، تہاڈے موافق نیں، یا ہی مطلب نکلیا تے توں کون تے میں کون۔ ایہہ جناب گل شروع ہو جاندی ہوندی اودوں۔ واہ جی واہ، کمال است جی، تسی کمال است ہو، لازوال است ہو، ہم تم، آمین، آمین ثم آمین یا رب العالمین۔ بالکل جناب، میں تہانوں سچی گل کر رہیا اور تھوڑی جیہی مزید وی جھوٹ تے اسی گل کری ہے تاں دروازہ کھڑکائی دا ہوندا، دروازہ توڑی دا نہیں ہوندا۔ لیکن میری گل اگر کسے دے پلے آ جاوے، تسی اس تے عمل کر جاؤ تے میرا وی نال نال جناب میرا وی کم بن جانا۔ جھوٹ جیہڑا نا جی، اک عورت دی شادی آہی اور جدوں دی شادی ہوئی آہی نا، انہاں نوں اس اک گل کیتی کہ 6 مہینیاں بعد اک میں جھوٹ بولنا ہے، ہور تہانوں میں نہ تنگ کراں گی، کپڑے تسی مینوں اپنی مرضی دے لے دینا، روٹی پانی دی پاروں وی تنگ نہیں کراں گی، کچھ نہیں کراں گی، خدمت وی کراں گی، نوکری وی کراں گی، لیکن میں 6 مہینیاں بعد اک جھوٹ بولنا ہے۔ انہاں آکھیا، ایہہ کیہڑی گل ہے، چلو 6 مہینیاں بعد ہی جھوٹ بولے گی۔ جناب، 6 مہینیاں بعد اوہ فیر مطلب ہووے تاں نور محمد، نہ ہووے تاں نورا، کوئی نہیں اوہ سجن بیلی بندا جدوں مطلب ہو جائے پورا۔ اس تے گل کریے یا جھوٹ تے گل کریے، مطلب لوکاں دی جیہڑی مطلب پرست جناب تہاڈے ٹائم نوں وی کیش کردے نیں۔ جدوں اوہنوں مطلب ہوئے گا، اوہ تہاڈے نال مٹھے تے جناب بڑے بن کے آ جان گے۔ جدوں مطلب نکل جائے گا، اوہ مارکیٹ چوں اس طریقے غائب ہو جان گے کہ جیویں گویا تہاڈی زندگی وچ ہے ہی کوئی نہیں سی۔ تسی کسے نوں آزمانا ہووے نا، کسے دا ظرف آزمانا ہووے، تے اوہنوں بہت زیادہ عزت دے دیو۔ اگر عزت دار ہویا تو تہانوں بدلے چ عزت ملے گی، اگر عزت دار نہ ہویا تو تہانوں سبق ضرور ملے گا۔ بھائی صاحب، آپ آج بڑی پیاری باتیں کر رہے ہیں، اللہ تعالیٰ آپ کو اجر عظیم عطا فرمائے۔ جی، ایہہ تہاڈی سماعتاں دا کمال ہے حافظ صاحب۔ میں جیہڑیاں گلاں نیں نا، ایہہ گلاں تاں ساریاں ہی پیاریاں نیں، عمل دی ضرورت ہے سانوں۔ اللہ کرے تے سانوں اللہ پاک عمل دی توفیق عطا فرماوے۔ بڑا کچھ میرے نال ہو چکیا وے اور انہاں گلاں تے خاموش رہ کے تجربے حاصل کیتے نیں۔ فیاض بھائی، یہ مسئلہ میرے بھی بہت دیتا ہے، کیونکہ اس کے نام نور ہے۔ اچھا فیاض بھائی، یہ مسئلہ میرے بھائی، یہ مثال میرا بھائی دیتا ہے کیونکہ اوندا نام ہی نور ہے۔ ایہہ بالکل جی، ایہہ مثال جیہڑی ہے، ایہہ مثال سچی ہے، ایہہ مثال بالکل وی کوڑی نہیں ہے کہ مطلب ہووے تے نور محمد، نہ ہووے تے نورا۔ چوہدری سلمان آکھدے پئے، میرا بھائی ہے، اوہدا نام وی نور ہے، اوہ ایہہ مثال بڑی دیندا ہے۔ بالکل جی، اسے طریقے ہوندا ہے۔ اور ایہو جیہے لوگاں دے بارے تسی کی کمنٹ دیندے ہو، ضرور جناب اپنی رائے دے نال آگاہ کرنا۔ اللہ پاک ہم سب کو ایمان کی دولت سے مالا مال فرمائے۔ بالکل جی حافظ ناصر صاحب، آمین۔ بڑی سوہنی تسی دعا کیتی۔ اللہ پاک تہانوں سلامت رکھے اور اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے اور مطلبیاں توں جناب اللہ پاک تہانوں محفوظ رکھے۔ اور جیہڑے تہاڈے تعریف تے خوشامد، ایہہ دو چیزاں نیں، جیہڑا تہاڈی خوشامد کرے گا نا، اوہ مطلب پرست وی ہو سکدا ہے، کیونکہ اوہنے کچھ نہ کچھ مطلب لینا ہوندا ہے۔ اللہ پاک تہانوں مطلبیاں توں وی بچا کے رکھے، تہانوں اپنے امان وچ وی رکھے۔ فیض عطاری صاحب، میں تہاڈا بڑا شکر گزار ہاں، تسی ساڈی براڈ تے جناب واحد بندے ہو جیہڑے کہ سب توں پہلے تشریف لے کے آ جاندے ہو۔ چوہدری سلمان، حافظ ناصر صاحب اور دیگر جتنے کہ احباب ساڈی براڈ تے رہے، میں ساریاں دا شکر گزار ہاں۔ اچھا، آپاں تن بندے تے براڈ تے نظر آ رہے نیں، فیاض عطاری، چوہدری سلیمان تے حافظ ناصر۔ چوتھے بندے دی مینوں نہیں سمجھ آئی شروع توں ہن تک کہ اوہ ساڈے نال براڈ تے کیہڑا وے۔ اوہنوں وی وچ میدان تے آنا چاہیدا، سانوں کوئی میسج کردا، ساڈے نال کوئی گل بات کردا، ساڈے نال کوئی ناراضگی۔ سیلف رسپیکٹ، انسان دی جیہڑی عزت نفس ہے نا، ایہدے اتے حملہ کرن توں پہلے 1000 واری سوچ لینا۔ اگر لکڑی دے وچ کل ٹھوک دتا جاوے تے بعد وچ کل کڈھ وی لیا جاوے تے اوہ سوراخ نہیں جے مٹدا۔ ہمارا ایک ماموں جب غصہ ہو تو کہتا ہے کہ جب مطلب ہووے تے ماموں جی، نہیں تے ماما۔ اچھا جناب، اس طریقے گل ہے۔ حافظ ناصر صاحب، بالکل جی، تسی ٹھیک آکھدے پئے ہو۔ ایہہ ایسے چیزاں نیں، ہر بندے نوں پتہ ہے، مطلب بری چیز ہے۔ مطلب توں بغیر عزت کیتی جاوے نا تے فیر مزہ آوندا ہے۔ Very nice. کیہڑی گل تے ویری نائس چوہدری سلمان، ایہہ ضرور دس دینا مینوں۔ ایہہ دنیا دی بھیڑ ہے جناب، اس دنیا دی بھیڑ وچ کچھ وی ہو سکدا۔ اپنا اک اک آئیڈیل بناؤ جیہڑا تہانوں سدھی رستے تے لے کے چلے۔ اوہدے وچ ایہہ ضروری نہیں ہے کہ اوہ کسے خاص طبقے دے نال، کسے خاص مذہب دے نال، کسے خاص، ہاں، مذہب اسلام سب توں وڈا مذہب ہے، ایہہ ہونا ضروری ہے۔ 4 بجے 4 بجے شور شروع ہو گئے۔ بھائی نہ جاؤ کہیں۔ حافظ بھائی نہ جاؤ کہیں۔ نوازش ہوگی سلمان چوہدری۔ بھائی جی، کون جناب براڈ سن رہے نیں؟ مینوں تہاڈی کوئی وی سمجھ نہیں آئی۔ تسی اردو چ لکھ سکدے ہو، ایڈے مینوں وقت نوں پاون دی کیہڑی ضرورت؟ سلمان چوہدری، میرے بیٹے کا نام بھی سلمان عرف سلو ہے۔ اچھا جی، ہاں بالکل جناب، اوہدا ناں سلمان عرف سلو ہے۔ چوہدری سلمان، تہاڈا بے حد شکریہ۔ ہن فیاض عطاری نوں وی پتہ ہے کہ مینوں انگلش میری بڑی کمزور ہے۔ مینوں اک اگوں لیٹ ہوندی اس گل دا، حافظ ناصر نوں پتہ کہ اگوں لیٹ ہوندی، پڑھن لگیاں دقت ہوندی۔ اور بھائی شور، میں اگے آکھدا سوں فیاض دی مینوں میننگ کر کے دسیا ہے۔ ہن خود ہی اس کم نوں شروع ہو گئے نیں تے مینوں ایہدی میننگ کر کے کنے دینی؟ چوہدری سلمان، دسیا جے کی لکھیا ہویا ہے۔ باجی صغریٰ ساتھ ساتھ کام کر رہی ہوگی اور براڈ بھی سن رہی۔ بالکل جی، بالکل، بالکل۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، اوہ بالکل نال کھانا بناندیاں نیں اور نال اوہ براڈ نوں آن ہی رکھدیاں نیں، ساڈی گفتگو وی سن رہی ہوندیاں نیں۔ اور جدوں اوہناں نوں لگے کہ اس جگہ تے جا کے کوئی نہ کوئی اسی، مطلب میں وچ اپنی گل کرنی ہے، تو ضرور کر دیندیاں نیں۔ پیار ہے ماشاءاللہ۔ پیاری ہیں ماشاءاللہ آپ کی باتیں۔ باجی صغریٰ بتول بھی دیکھ رہی ہیں۔ بالکل جی، باجی صغریٰ بتول صاحبہ، جدوں اوہناں نوں لگے کہ میں نا کوئی نہ کوئی وچ دینا ہوندا، کوئی اوہناں نے جواب دینا ہووے تو وچ میسج دے دیندیاں نیں، تے اوہ اس ٹائم کھانا بنا رہی ہوندیاں نیں۔ بالکل تسی ٹھیک، میں معذرت چاہنا، مینوں تہانوں پہچان ہے جی، بالکل۔ اچھا جی، کی آکھدے ہو، براڈ the time ختم ہو گیا، تسی کی آکھدے ہو، جانا چاہیدا کہ نہیں؟ اج بڑی بے دلی دے نال میں براڈ تے آیا واں۔ اور اک گل میری مزید وی یاد رکھ لینا پیارے دوستو، اگر زندگی دے وچ کوئی ایسا بندہ تہاڈا خیر خواہ، اللہ پاک نظر بد سے بچائے، آمین، اگر کوئی بندہ ایسا تہاڈی زندگی چ آ گیا ہے کہ جیہڑا تہاڈے واسطے مخلص ہے، ہن اس دنیا دی بھیڑ وچ بندہ لبھنا وی بہت اوکھا ہے، کیونکہ کچھ لوگ جناب اوہ کھلاں پا کے بندیاں نی لگے پھردے نیں تے اندروں اوہ بندے نہیں۔ ڈنگر ڈھور درندے چار چفیرے نیں، بندے نہیں پر بندیاں ورگے چہرے نیں۔ او جنگلاں دے وچ کاہنوں بین وجاواں میں، میرے اپنے پنڈ چ ناگ بتھیرے نیں۔ میرے اردو کے کامنٹ کوئی شو نہیں ہو رہے آپ کی طرف، آپ کے پاس۔ جی میرے کول شو ہو رہے نیں تہاڈے اردو دے کامنٹ۔ اگر تسی نہیں کرنا چاہندے اردو، انگلش وچ ہی کرو، چلو مینوں کم از کم انگلش تاں آ جائے گی نا۔ جے انگلش میں فیر اوہ شامل نہ کر سکیا تے فیر تسی ناراض نہ ہونا۔ جیہڑا مینوں آئے گی انگلش اوہ میں شامل۔ مخلص کا کیسے پتہ چلے گا؟ مخلص دا جی پتہ اس طریقے چلے گا، جیہڑا برا وقت ہوندا ہے، ایہہ جناب کوئی پنج ست رشتے نیں، اوہ اک ایسے خاص مقام تے آ کے بے نقاب ہو جاندے نیں۔ جس طریقے کہ جوانی دے وچ ماں نوں بیٹے دا رشتہ بے نقاب ہو جاندا ہے، جس طریقے کہ بیماری دی حالت وچ شوہر دا رشتہ بے نقاب ہو جاندا ہے۔ اگر شوہر بیوی دی بیماری دی حالت وچ ساتھ نہ چھڈے تے اس بیوی نوں سوچ جانا چاہیدا ہے کہ ایہدے ورگا مخلص میرا دنیا تے کوئی نہیں ہے۔ جس طریقے کہ دو بھرا آپس دے وچ جائیداد دی تقسیم کر رہے ہوون تے اوتھوں جیہڑا ثابت قدم رہوے، بھئی یار کیہڑی کوئی ادھے مرلے دی گل ہے، کیہڑی کوئی اتنی گل ہے کہ ادھا مرلہ میرے بھرا والے وگ جاسی تے میرا بھرا سکا وی تاں ہے، اسی اکے ماں دے پیٹ وچوں پیدا وی تاں ہوئے آں۔ اگر ایہہ گل سوچدا ہے تے جناب رشتہ تہاڈا مضبوط ہے۔ اگر اک مرلے پچھے مارن مراون تے گل آ جاوے۔ بھائی صاحب، کوئی سمجھ نہیں آئی۔ حافظ ناصر صاحب، میں تہانوں دس رہیا کہ چند رشتے ایسے ہن جیہڑے خاص جگہ تے جا کے بے نقاب ہو جاندے نیں۔ جس طریقے کہ بیوی بیمار ہو جاوے تے مرد اوندا ساتھ چھڈ جاوے تے سمجھ لو کہ مرد بے وفا ہے، اور مرد جیہڑا ہے نا جی، اوہ اک خود غرض تے جناب اوہ مخلص نہیں ہے۔ کیونکہ مخلص بندے نوں لبھن پاروں سب توں پہلے سانوں مخلص لوگاں دی پہچان کرنی۔ جو مخلص ہوگا وہ آپ پہ برا وقت نہیں آنے دے گا۔ بالکل جی، برا وقت نہیں آون دیوے گا، لیکن میں تہانوں نا انج دس رہیا، جیہڑے مخلص نہیں رشتے نیں، جیہڑے مخلص بے نقاب ہوندے نیں، ویسے تاں مخلص دا لبادہ اوڑھ کے پھر رہے ہوندے نیں، لیکن اوہناں دے بے نقاب ہون دا جیہڑا ٹائم ہوندا اے، اوہ کیہڑا ہوندا؟ جدوں بیوی بیمار ہووے گی، اگر مرد اوہدا ساتھ نہیں دے رہیا تاں مخلص نہیں اے۔ اگر مرد اوہ ہو جائے گا، مطلب غریب ہو جائے گا، تے غربت وچ بیوی مرد دا ساتھ نہ دے رہی ہووے تے اوہ بیوی مخلص نہیں۔ اگلا رشتہ، دو بھراواں دے درمیان جائیداد دا تنازعہ ہو رہیا ہووے اور ہک مرلے دی خاطر جیہڑا بھرا ہائپر ہو جاوے، مرن مراون تے گل چلی جاوے، تے جناب سمجھ لینا کہ اوہ مخلص نہیں۔ اور اگر تہانوں مرلے دے پچھے کہہ دیندا اے کہ میری ماں دا ہی تے بچہ اے، ہکے ماں دے پیٹ چوں تے پیدا ہوئے آں، اور ہک مرلے دی کیہڑی کوئی گل اے، اگر ایہہ کہہ دیندا اے تے سمجھ لو کہ تہاڈا بھرا تہاڈے نال مخلص اے۔ جناب، مخلص اک جگہ تے جا کے اس طریقے ہو جاندے نیں۔ عباس بھٹی صاحب آئے نیں، آکھدے پئے نیں واہ واہ۔ عباس بھٹی صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ چلو کم از کم تہاڈا دیدار ہویا۔ کافی دیر توں جناب اسی تہانوں اڈیکی جا رہے آں کہ اج عباس بھٹی صاحب عمان توں نہیں آئے، اللہ کرے اوہدے خیر ہووے۔ اور صبح ساڈی میچ دی گل وی ہو رہی اے کہ میچ لگ رہے نیں، تسی ٹائمنگ بدلو۔ اسی فیر ایہہ سوچ کے خاموش ہو گئے کہ ہو سکدا اے کہ تسی میچ انجوائے کر رہے ہووو۔ باملاحظہ ہوشیار تشریف لاتے ہیں عباس بھٹی صاحب عمان توں۔ ویلکم عباس بھٹی صاحب تہانوں اسی آکھنے آں۔ باقی مخلص بندے دی پہچان، جیہڑا برا وقت اے، اس واسطے نہیں آندا کہ بندیاں نوں پریشان کرے۔ برا وقت مخلص ہی دسن واسطے آندا اے کہ تہاڈا مخلص کون اے۔ جیہڑا برے وقت تہاڈے نال کھلوتا ہووے، اوہ مخلص اے۔ اور چنگے وقت دے ہر بندہ ہی جناب بیلی اے۔ اور مزہ تاں تاں اے نا بھئی گندے وقت وچ بندہ نال کھلووے۔ السلام علیکم چاچو بھائی، انکل بھائی، کیوٹ بھائی، بابا بھائی، کیا حال ہے جناب؟ عباس بھٹی بھائی، میں بالکل ٹھیک ٹھاک ہاں الحمدللہ، اور امید ہے کہ تسی۔ بھائی بھائی ہو گیا تو پھر لڑے گا کیوں؟ بھائی ہوگا تو پھر لڑے گا کیوں؟ جناب، ایسے طریقے میں تہانوں گل کر، ایتھے ہویا اے نا اس طریقے ہویا، ساڈے سامنے واقعات ہوندے نیں۔ اک مرلے پچھے اک بھائی دوسرے نوں مار نہیں، قتل نہیں کر دیندا؟ اوہ بھائی بھائی نہیں ہوندا فیر۔ آپ کی آواز بیٹھ ہو گئی ہے، بند ہو گئی۔ اک تے مینوں انگلش میسج، ماشاءاللہ جی ماشاءاللہ، آپ کی آواز بھاری ہو گئی ہے۔ اچھا جی، ماشاءاللہ آج تو بہت پیارے لگ رہے ہیں کیا آپ نے؟ عباس بھٹی صاحب، تہاڈا بے پناہ شکریہ جناب، تسی ساڈے نال محبت کردے ہو، تہانوں اساں پیارا ہی لگنا اے۔ آپ کی آواز بھاری ہو گئی ہے۔ فیاض عطاری صاحب آکھدے پئے نیں جی میری آواز بھاری کدی کدی ہو جاندی، تسی پریشان نہیں ہونا، بھاری آواز بالکل ہلکی وی ہو جائے گی۔ اچھا، مخلص دی اسی گل بات کر رہے سی۔ حافظ نے پچھیا مخلص دی کیویں پتہ چلے گا؟ ایہدا لبِ لباب ایہہ ہی اے کہ برے وقت تے جیہڑا تہاڈے نال کھلوتا ہووے، تہاڈا مخلص اے۔ چنگے وقت دے سارے بیلی نیں۔ ایہدا لبِ لباب ایہہ اے، حافظ ناصر صاحب۔ اگر وقت برا ہوندا اے تے برا وقت گندی شے نہیں اے، تہانوں دسن ہوندا تہاڈا اپنا کیہڑا تے غیر کیہڑا۔ السلام علیکم حافظ ناصر صاحب، عطاری صاحب، کیا حال چال ہیں؟ عباس بھٹی صاحب پچھدے پئے نیں ساریاں کول حال چال۔ جناب، تہاڈا بے پناہ شکریہ۔ اج شوکت بھٹی صاحب کتھے نیں؟ اوہناں دا کی حال چال اے؟ آئے نہیں براڈ تے، تسی وی بڑے لیٹ آئے ہو۔ وجہ ضرور دس دینا عباس بھٹی، تاکہ اسی اوہدا کوئی سد باب کریے، تسی لیٹ کیوں آئے ہو؟ وعلیکم السلام عباس بھائی۔ فیاض عطاری صاحب تہانوں سلام دا جواب دے رہے نیں۔ تسی اج کیوں لیٹ آئے ہو؟ عباس بھائی اج کتھے؟ عباس بھٹی صاحب، تسی اج کتھے ہو؟ سانوں براڈ شروع ہوئی تے پچھن لگے آں، تہاڈے لئی اسی براڈ شیئر وی کیتی سی بھئی شاید تہاڈے کول نوٹیفکیشن نہ گیا ہووے۔ سانوں نہ آون دی وجہ ضرور دسنی تاکہ سانوں پتہ ہووے بھئی تسی براڈ تے نہ آون دی کی وجہ لگی تہانوں۔ عباس، سوری یار، کرکٹ دیکھ رہے تھے، پاکستان تو ہار گیا۔ تے ایہہ جناب میرے کول تسی پچھ لیندے، اتنا لما چوڑا گھنٹہ ویکھ کے تے تسی 2 گھنٹے یا 4 گھنٹے یا سارا دن ویکھ کے پاکستان آخر ہرنا ہی آ، تے میرے کول پچھ لیندے بھئی پاکستان نے ہار جانا اے۔ انکل فل چارج ہے عباس بھائی کے آنے سے۔ بالکل جناب، عباس بھٹی دے آون نال میں چارج ہو گیا جی، تھوڑا جیہا حوصلہ بن گیا۔ جناب آ گئے۔ میں تہانوں ویکھ کے وی خوش ہاں، میں بالکل جناب ناراض نہیں ہاں۔ اگر میں اپنی گل گفتگو، ہر بندہ اپنے مطلب دی گل کردا، اپنے پاسے دی گل کردا اے۔ پہلے ہی پتہ تھا پاکستان کا یہی حال ہونا ہے۔ فیاض عطاری صاحب، بالکل جی، پاکستان نوں اللہ خیر کرے۔ بہرحال اوہ میچ ویکھ رہے ہن تے آکھدے پئے نیں بھئی پاکستان ہار گیا۔ ہارے اوہدا یار کی ہرانا، اسی پہلے ہی ہارے بیٹھے ہاں۔ اور سانوں ایہہ ہے کہ تسی ہونا اے دوسرے تے میچ تے ہونا، جیہدی وجہ نال براڈ تے نہیں۔ تے کم از کم سانوں دسو، اسی کوئی ٹائم بدلیے۔ اس لیے ہم میچ نہیں دیکھتے، ہم کو پتہ ہے۔ حافظ ناصر صاحب، بے حد شکریہ تہاڈا۔ واہ جی واہ بھائی جی، کیا بات ہے، کیوٹ بھائی۔ عباس بھٹی صاحب، سانوں کم از کم دسدے تے سہی نا بھئی فلاں ٹائم میچ ہوندا، تے اسی اپنی براڈ the time اگے پچھے کردے۔ ضرور دس دینا جناب سانوں۔ ہم ٹینشن فری، بالکل جی، ٹینشن ساڈی کوئی نہیں جی، کوئی ہرے کوئی جتے، جیندی کوئی مرضی کرے، جو کرے۔ میں دو چار، اک ادھی، دو چار تے زیادہ ہو جانیاں نیں، اک ادھی جناب غزل وی شروع وچ پیش شامل کرنی ہے۔ تے اسی گل بات مخلص دے حوالے نال کردے رہے، جتنی کہ میں تشریح کر سکیا۔ اگر چنگی لگی ہووے تے جناب پلے بنھ لینا، چنگی نہ لگی ہووے تے چھڈ وی دینا، کوئی حرفِ آخر نہیں۔ میچ دیکھ کے ہم کیوں اپنا خون جلائیں؟ میچ کوڑا کرکٹ ہے جناب، بالکل انہاں نوں چنگا لگدا ہے۔ تے جناب انہاں نوں ویکھ، جیہڑی شے پسند ہوندی، اوہنوں ویکھدے تے ہے نیں نا میچ دا۔ جناب اوہ ہے اس تے۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، تہاڈا بے پناہ شکریہ۔ پہلے لوگ کم ہیں ہمارا خون جلانے کو۔ اچھا جی، حافظ ناصر صاحب، واہ جی واہ، کمالاں ہو گئیاں۔ جزاک اللہ جی، جزاک اللہ۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، اسی تہانوں ویکھ رہے سی کہ تسی نال نال کم وی کر رہے ہو، ساڈا براڈ وی ویکھ رہے آ، تے اوہ مینوں دسیا اپنا فیاض عطاری نے، حافظ ناصر، اپنا سلمان چوہدری نے۔ مٹی دیاں مکاناں وچ پھردی روح انساناں وچ، مٹی دیاں انساناں وچ پھردی روح انساناں وچ، دل وچ بول اتردے سی، انج سی اثر زباناں وچ۔ دل وچ بول اتردے سی، انج سی اثر زباناں وچ۔ عیاشی ہی دسدی ہے گمراہ ہوئے سلطاناں وچ۔ اور غیرت لبھدا پھرنا واں اج کل دے ایواناں وچ۔ آدم توں لے کے ہن تائیں تکر بندہ ہے امتحاناں وچ۔ آدم توں لے کے ہن تکر بندہ امتحاناں وچ۔ جناب جزاک اللہ خیر بھائی صاحب۔ حافظ ناصر صاحب، جتنا کہ مینوں پتہ میں تہانوں دس دتا کہ مخلص دی نشانی کی ہے۔ چنگا ویکھو نا، اک پاسے میں تہانوں پہلے وی دس بیٹھا کہ اک پاسے ترکڑی دے وچ سونا رکھ دتا جاوے، اک پاسے کولے رکھ دتا جاوے، بے شک کولا وزن وچ زیادہ ہوئے گا، لیکن قیمت سونے دی ہی زیادہ ہے۔ زندگی وچ اک بنا لو، دو بنا لو، اچھے دوست بنا لوو، اوہ تہانوں سونے ورگے نیں۔ اگر زیادہ کٹھ کرن دی جناب ضرورت نہیں ہے، اور ہر بندہ اپنے مطلب دے لوکاں دے نال اٹیچ ہوندا وے۔ تسی خود مخلص کسے واسطے بن کے ویکھو نا، تہانوں پتہ چل جائے گا کہ اگلا بندہ تہاڈی مخلصی توں فائدہ اٹھا رہیا ہے، تے فیر اوہ مخلص بندہ اگلا نہیں ہووے گا۔ ایہہ وی اک نشانی ہوندی ہے۔ خود وی تاں مخلص بننا ہی پوندا ہے نا جی۔ بہرحال، آج عباس بھائی صدمے میں ہیں میچ کے۔ جی، عباس بھائی صاحب کو بہت بہت مبارک ہو ہماری طرف سے خصوصی۔ کس گل دی جی مبارکباد پیش کر رہے ہیں؟ محمد فیاض عطاری صاحب کو بہت بہت مبارک ہو ہماری طرف سے خصوصی۔ بالکل جی، فیاض عطاری صاحب نوں مبارک بندی، انہاں نے گڈی لے لئی ہے، اور مٹھائی دی کوئی بندہ گل نہ کرے بھائی۔ جناب، باقی ہم بھی انکل بھائی آپ سے ایک بات کرنا چاہتے ہیں، ہم لوگوں کے ساتھ اچھا کرتے ہیں، لوگ آگے سے جو ہے نا محترم میں کرتے ہیں اور محترم میں کرتے ہیں اور پتہ نہیں کی آکھیا نے۔ ہم تو انکل بھائی خود لوگوں کے ساتھ بہت اچھا کرتے ہیں، لیکن اس کا صلہ آگے سے بہت غلط اور برا ملتا ہے۔ کیوں ملتا ہے؟ جناب، تسی اچھا اس واسطے نہ کیتا کرو کہ کوئی سانوں اچھا اگوں صلہ ملے گا۔ ایہہ سوچ کے کرو گے تے فیر صلہ اچھا نہیں ملنا۔ تسی کر کے اللہ دے حوالے کر دتا، یا اللہ اساں اچھا کر دتا وے، ہن یا اللہ توں بہتر دلاں دے راز جاننا، ساڈے نال وی اچھے معاملات کراویں۔ اوہ جیہڑے تہاڈے نال کردے نیں نا، تسی اللہ دا شکر ادا کرو، جس طرح تسی اچھا کر رہے ہو تے معاملہ تہاڈے نال اگوں گڑبڑ کر رہیا ہے، تے تہانوں سمجھ جانا چاہیدا کہ ساڈے واسطے بندہ مخلص نہیں ہے، تے دوبارہ انہاں کولوں دور ہو جاؤ۔ ایہہ وی تے اک اللہ دی طرفوں اک تہاڈے کول کسوٹی ہے نا، جیہدے نال تسی اچھا کردے ہو تے بدلے وچ تہانوں عزت نہیں ملدی۔ اک عزت دار بندہ ہی تہانوں عزت دے سکدا ہے نا۔ اگر تسی کسے نوں عزت دے رہے ہو تے اگوں تہانوں عزت نہیں مل رہی، تے صاف ظاہر اوہدے کولوں کنارہ کر جاؤ۔ عباس بھائی، نہ کوئی پیسے لگے ہوئے تھے کیا جو صدمے میں ہیں؟ عباس بھائی نے پیسے کیہڑے کوئی لائے ہوئے ہیں؟ بالکل۔ اس لیے آج عباس بھائی کی مثالیں بریکیں لگ رہی ہیں مثالاں دی۔ اچھا، ہم تو سب کچھ اپنا لٹا دیتے ہیں، حتیٰ کہ اپنے جو ہے نا بدن کا خون بھی دے دیتے ہیں، لیکن لوگ آگے سے قدر نہیں کرتے۔ جناب، انہاں دی جیہڑے قدر نہیں کردے، تہانوں پتہ چل جاندا، دوبارہ انہاں تے نہ وسو۔ عطاری بھائی، مٹھائی میٹھی تھی۔ جی بھائی بالکل۔ اچھا جناب، محترمہ صغریٰ بتول صاحبہ فرما رہی ہیں، جی بھائی بالکل ٹھیک کہا آپ نے، زیادہ لوگوں سے دوستی کرنے سے بہتر ہے چند ہوں، مخلص ہوں، منافق نہ ہوں۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، تہاڈی گل دا جیہڑا وزن ہے نا، ایہہ گل میں کر رہیا سوں، جیہڑی تسی میرے منہ دی گل چھین کے لوگاں نوں دس دتی کہ زیادہ لوگاں نالوں اک دو بندے ہون، اچھے ہون، مخلص ہون۔ ہم نے تو اللہ تعالیٰ کو خوش کرنے کے لیے لوگوں کے لیے اچھا کرتے ہیں، اگر لوگ یہ تو ہمیں، ورنہ کوئی امید نہیں ہے آج کل۔ بالکل جی، تسی کسے توں امید رکھو ہی نہ سوائے رب توں۔ حافظ بھائی، آپ واپس جب بھی ساہیوال آئیں، مٹھائی حاضر ہے۔ لو جی، مٹھائی دی گل بات آ گئی نے، وچ چل گئی نے مٹھائی۔ ہے فیاض عطاری صاحب، مٹھائی جیہڑی ہے نا جی، ایہہ تہانوں کھوانی ہی چاہیدی ہے۔ تسی گڈی الحمدللہ لے لئی ہے۔ چاہیدا تے آ یا کل جیہڑی گڈی آئی ہے، اوہدے اگلے بونٹ تے مٹھائی پئی ہوندی اور اسی کھا کے اوتھوں آؤندے اور لے کے آؤندے دوستاں واسطے۔ لیکن اگر بھائی فیاض نے تہانوں مٹھائی نہ کھوائی تے میں حاضر ہاں جناب، کیونکہ مینوں بھائی فیاض نے گڈی لئی تے مینوں اتنی خوشی ہوئی جتنی اوہنوں خوشی ہوئی بھائی، کیونکہ میں وی تے نال ہی آسوں نا۔ حافظ بھائی، آپ واپس جب بھی ساہیوال، حافظ بھائی، تسی ساہیوال واپس نہیں وی آؤ گے تے مٹھائی تہاڈی لاہور پہنچ جائے گی میری طرفوں جناب۔ جاوید اقبال صاحب آکھدے پئے نیں، السلام علیکم۔ جاوید اقبال، بے حد شکریہ تہاڈا، جی آیاں نوں، ویلکم، خوش آمدید آکھنے۔ تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا، اللہ پاک سلامت رکھے۔ آپ صاحب بتائیں کون سی مٹھائی کھائیں گے؟ جناب، 1 کلو گڑ تے 1 کلو شکر۔ عطاری بھائی، پہلے اتنے پیسے لگ گئے ہیں آپ کے۔ جناب، کوئی گل نہیں، بہت بہت مبارک ہو گاڑی کی، ہمیں بھی مٹھائی بھجوا دیں۔ محترمہ صغریٰ بتول صاحبہ فرما رہی ہیں کہ سانوں وی مٹھائی گھل دیو۔ نہیں بھائی، پیسے تو نہیں لگے تھے کرکٹ پہ، لیکن بس خوشی کے لیے دیکھ رہے تھے، لیکن پاکستان والوں نے تو ستیاناس کر دیا۔ ہمارے وزیر اعظم نے کل ان کا جو ہے نا افتتاح کیا تھا، اس لیے وہ ہار گئے۔ اچھا جناب، ایویں گل ہے۔ ہمارا وزیر اعظم کو تو یہ بھی پتہ نہیں تھا کہ وار ٹرافی کون سے ملک میں کھیلنی ہے۔ وہ کل پوچھ رہا تھا کہ دبئی میں کہاں ہے، اس کو تو یہ بھی پتہ نہیں تھا۔ اچھا، برفی، سوہن حلوہ یا لڈو؟ لو جی، آپشن تہاڈے کول تن آ گئے نیں فیاض عطاری دی طرفوں بھئی کیہڑی تسی مٹھائی کھانا چاہو گے، سوہن حلوہ یا مکھڈی حلوہ؟ ایہہ وی وچ لکھ دینا سی، برفی، سوہن حلوہ یا لڈو۔ جی، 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 آپ حاضر ہیں کیک کی طرح۔ ہائے، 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 ہائے۔ یار، مینوں اگے پتہ، میں جناب کیک نہیں منگا سکیا سی تے برگر تاں منگوایا نا۔ تہاڈا میں منہ مٹھا نہ کرا سکیا تے کوڑا ضرور کرا دیساں۔ انکل بھائی، جو لوگ قدر نہیں کرتے، ابھی ہم بھی سمجھ گئے ہیں، ٹھیک ہے، ابھی دنیا بہت الٹی پلٹی چل رہی ہے۔ بالکل الٹی پلٹی چل رہی ہے، بالکل جی۔ مبارک ہو جناب آپ کو فیاض بھائی۔ اگوں خیر مبارک تے لکھی رکھو۔ جو جو بھی براڈ والے بیرون ملک ہیں، جب وہ پاکستان آئیں گے تو طارق بھائی جلیبیاں والا گھر منگوا کے گرم گرم جلیبیاں نکال کر کھلائیں گے۔ اچھا جناب، بالکل جی بالکل، جس کو بھی مٹھائی پسند ہے بنا دیں، بتا دیں۔ جناب جاوید اقبال صاحب آکھدے پئے نیں جی، واہ جی واہ۔ جناب جاوید اقبال صاحب، بے حد شکریہ، خیر مبارک۔ جناب، ایک بار ہم نے بھی میچ دیکھا تھا، میرے والد، محترمہ صغریٰ بتول صاحبہ فرما رہی نیں، ایک بار ہم نے بھی میچ دیکھا تھا، میرے والد صاحب اور میں نے، ہمارے ٹیلی ویژن پہ بھی خراب ہو گیا تھا، میچ بھی ہار گیا تھا، اس کے بعد ہم نے پھر نہیں دیکھا۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، میچ تسی وی ویکھیا، نقصان وی کرا لیا تے پاکستان دا نقصان وی ہو گیا۔ اچھا جاوید اقبال صاحب، مبارک ہو جناب تہانوں۔ انکل کاکی آواز نہیں اپڑی۔ اچھا، انکل دی آواز جناب کاکی منت تائیں نہیں اپڑی۔ بعد وچ اگر براڈ ویکھسن تے اک واری چکر لا کے کر کاکی، اک واری چکر لا لے میرا پتر۔ ہن ایتھے اسی تہانوں کتنی دل توں آواز ماردے آں۔ بعد وچ براڈ ویکھو تے ضرور۔ اللہ حافظ۔ چوہدری سلمان، بالکل جی، اللہ حافظ، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ تسی ساڈی براڈ تے رہے اور دن دو گنا تے رات چار گنا اللہ ترقی دیوے۔ اب آپ سب بتائیں نا اپنی اپنی پسند کی مٹھائی۔ اپنی اپنی پسند دی بھائی مٹھائی دسو بھئی کیہڑی کیہڑی۔ میری تو پسند دی نہیں، ہم نے جلیبیاں نہیں کھانی، ہمیں ملتان کا سوہن حلوہ بھجوا دیں۔ محترمہ صغریٰ بتول صاحبہ فرما رہی ہیں کہ اساں کھانا ہے ملتان دا سوہن حلوہ۔ سلمان چوہدری خیر ہے؟ حافظ ناصر صاحب آکھدے پئے نیں جی۔ جی، ویلا اوہناں دا ختم ہو گیا ہونا ہے اور جا رہے نیں۔ آپاں کیونکہ براڈ اتے لے کے چلے گئے آں نا۔ لے آؤ یار حوالے رب دے میلے چار دناں دے۔ کر دئیے جی فیر، لے آؤ تہانوں حوالے رب دے۔ پہلے مٹھائی نوں ڈسکس کر لو۔ محترمہ صغریٰ بتول صاحبہ سوہن حلوہ کھانا چاہ رہیاں نیں ملتان دا۔ حافظ ناصر صاحب، جی حافظ موبائل مانگ رہا ہے۔ جی حافظ موبائل مانگ رہا ہے۔ اچھا جی، بالکل جی، پہلے مٹھائی۔ مٹھائی جی دسو جی، مٹھائی کیہڑی کیہڑی کھانی؟ عباس بھٹی، اپنی خوشی سے عطاری بھائی جو بھی کھلائیں گے ہم کھا لیں گے، بسم اللہ کر کے جی۔ بالکل جناب، عطاری بھائی آکھدے پئے نیں بھئی جیہڑی شے وی کھواون گے، اسی بسم اللہ پڑھ کے کھا لواں گے۔ گھر والے مانگ رہے ہیں۔ بالکل جی چوہدری صاحب، تسی جا سکدے ہو، تہانوں اجازت ہے، تسی اپنا ڈھیر سارا خیال رکھنا۔ سوہن حلوہ تو ہم خود اپنے ہاتھ کا بنا کر کھلائیں گے۔ ایہہ جی آکھ رہے نیں فیاض عطاری صاحب بھئی سوہن حلوہ سانوں بنانا بڑا بہترین۔ اللہ حافظ سب کو۔ جی اللہ حافظ چوہدری سلیمان۔ اور واقعی ایہناں نوں سوہن حلوہ بنانا بڑا، مکھڈی حلوہ تے میں وی کھادا وے۔ ایہہ جناب اوہ مرنڈا، حافظ ناصر صاحب نوں مرنڈا مٹھائی چاہیدی اے۔ اگلے دن اک میرے کول بندہ آیا جناب مینوں مٹھائی دیون واسطے، بڑا خوش آ میرے تے۔ اللہ پاک نے اوہناں دے بچے نوں میرے کول شفا دیوا دتی اور بڑا راضی آ۔ اوہ میرے واسطے مٹھائی لے کے آیا جناب، 1 کلو گڑ، 1 کلو شکر تے 1000 روپیہ اوہ جناب مینوں دے گیا۔ فیاض بھائی مجھے بھی بھیجنا۔ چوہدری سلیمان آکھدے پئے نیں کہ مکھڈی حلوہ، مینوں وی تسی سوہن حلوہ بھیج دینا۔ فیاض عطاری صاحب کو کبڈی حلوہ بھی بناتے ہیں کہ مکھڈی؟ کبڈی حلوے دا تاں مینوں نہیں پتا جی، میں تاں مکھڈی حلوہ کھادا وے، کبڈی حلوے دا مینوں نہیں پتا۔ عباس بھٹی، توں کبڈی حلوہ کھاونا یار، نویں گل کر رہی کر توں۔ عباس بھٹی، توں نویں کیا گل وچ کر رہی کہ ہم نے آپ کو اپنے ہاتھ کا سوہن حلوہ کھلایا تھا، آپ کو یاد ہوگا پچھلی سردی چ۔ بالکل جی، بالکل جی، مینوں یاد ہے اور بڑا بہترین آ تے بڑا اعلیٰ قسم دا بنیا ہویا سی۔ اوہ مینوں بالکل اچھی طریقے نال یاد ہے۔ اوہ بالکل جی، اوہ بھیج دیو گے تے محترمہ صغریٰ بتول صاحبہ تیکر پہنچ جاوے۔ ساڈا کوئی بندہ اگر جا رہیا ہووے بیرون ملک تے جناب، کسے دا وی کوئی دوست جا رہیا ہووے تے مینوں ضرور دسنا، میں باجی صغریٰ بتول واسطے سوہن حلوہ بھیجنا ہے۔ مکھڈی حلوہ ہی بناتے ہیں ہم تو۔ جی، محترمہ صغریٰ بتول صاحبہ واسطے میں بھیجنا وے۔ اور آج ہم، کی آکھدے پئے ہو؟ آج ہم براڈ پہ آئے تو ہمیں باتیں بھی بھول گئی ہیں کہ انکل بھائی کے سامنے انکل بھائی بہت خوبصورت لگ رہے ہیں، اس لیے اس کی مسکراہٹ تو ہمیں دل کو کھا گئی۔ یار، تسی اتنی دیر لا دتی ہے گلاں کرن تے۔ بھائی نے تو اپنی مرضی سے ہمارے ہاتھ میں یا تھوڑی سی چینی رکھ دینی ہے یا تھوڑا سا گڑ۔ ماشاءاللہ، انہوں نے گاڑی لی ہے، ہم نے تو مٹھائی کھانی ہے۔ اچھا جی، محترمہ صغریٰ بتول صاحبہ فرما رہیاں نیں بھئی چینی گڑ ساڈے بالکل وی تلی تے نہیں رکھنا، اسی مٹھائی ہی کھانی ہے۔ میانوالی میں ہوتا ہے مکھڈی حلوہ۔ بالکل جی، حافظ ناصر صاحب، اوتھے ہی ہوندا ہے۔ جیو جیو عباس بھٹی، جیو، خیر ہووے۔ عباس بھٹی یار، بڑی دیر کر دی یار، اوہ کیویں آکھدے نیں، بڑی دیر کر دی تسی۔ جناب قدردان ہو حسن دے اور تسی حسن دی تعریف کردے ہو جناب، تہاڈا بے پناہ شکریہ ہے۔ اسی شروع توں ہی خوبصورت ہیں، کدی ویسے ہی مان نہیں کیتا۔ تہاڈا بے پناہ شکریہ، تسی چلو کم از کم اتنا آکھیا۔ اچھا جناب، مکھڈی حلوہ تہانوں کھوایا جا سکدا ہے، لاہور وی پہنچایا جا سکدا ہے اور عرب وچ وی پہنچایا جا سکدا ہے۔ ایہہ کوئی طریقہ سانوں دس دیو تاکہ اسی محترمہ صغریٰ بتول صاحبہ واسطے مکھڈی حلوہ۔ اج وی اک میں ویڈیو اپلوڈ کیتی ہے وی لاگ تے، ضرور ویکھ لینا۔ اور فیاض دی جیہڑی گڈی ہے، اوہدیاں مبارکاں ڈھیر ساریاں فیاض بھائی نوں۔ اللہ پاک اوہدے نصیباں چ کرے، اوہدے بچے دے نصیباں چ کرے اور اللہ پاک اوہنوں ہمیشہ سلامت رکھے۔ بڑی دیر کر دی ہے کھانا کھاتے کھاتے، میں ملتے ہیں، میں ملے۔ اچھا جناب، تہاڈا بے پناہ شکریہ عباس بھٹی صاحب، تسی چلو کم از کم براڈ تے آئے، دل راضی ہو گیا۔ شوکت بھٹی نوں وی ساڈا سلام ضرور کہہ دینا، ہتھ اوندا چم لینا اک سجا، سجا ہی ہتھ ضرور چمنا ساڈی طرفوں۔ آپ سب کو سوہن حلوہ ہی کھلائیں گے۔ فیاض عطاری صاحب آکھدے پئے نیں، تہانوں ساریاں واسطے اسی سوہن حلوہ ہی کھواواں گے، کیونکہ مٹھائی دا خرچہ اسی برداشت نہیں کر سکنا۔ ہمارے ولوں اللہ پاک فیاض عطاری صاحب کی زندگی لمبی کرے اور ان کو جو ہے نا، ان کی گاڑی کو بھی سلامت رکھے اور ان کو بھی سلامت رکھے جی، آمین۔ ویسن دال مونگی کا میانوالی پکوڑے۔ اچھا، میانوالی دے پکوڑے، بالکل جی۔ جی جی انکل بھائی، بالکل، ہم تمہاری طرف سے ان کا جو ہے نا سرچ ہوں گے سر۔ سر عباس بھٹی، کیوں کھبے ہاتھ سے عباس بھائی نے شوکت بھائی چائے مارنی ہے۔ اچھا جی جناب، جی جی انکل بھائی، بالکل، ہم تمہاری طرف سے ان کا جو ہے نا سر چومیں گے۔ اچھا جناب، تسی سر اوندا چوم لوے اج میری طرفوں، اور اللہ پاک عباس بھٹی دی حیاتی کرے۔ اج او آیا ہی نہیں براڈ تے۔ جتنے کہ احباب میرے نال براڈ تے تسی رہے ہو جناب، تہاڈا میں شکر گزار ہاں۔ آپ سب لوگ فیاض عطاری صاحب کو مٹھائی مٹھائی کہہ رہے ہیں تو وہ غصے میں آ کے جناب کیا ٹکڑے نکال دیں گے، پھر کیا کھا لینا۔ بہت شکریہ دل سے، تہہ دل سے میرے بھائیوں کا شکریہ۔ مذاق کیا ہے بھائی۔ اللہ پاک آپ لوگوں کو سلامت رکھے، اللہ پاک گاڑی کو، گاڑی بھائی کی کو۔ اچھا، بالکل جی، عباس بھٹی تو توبہ ہے، ٹکڑے ٹکڑے۔ اچھا، عباس بھٹی صاحب، بھائی صاحب، آپ میانوالی والے پتن پہ، مہیوال والے پتن پہ کیا لینے گئے تھے؟ کتھے یار مہیوال والا پتن؟ حافظ ناصر، کی آکھی جانا ایں؟ خواب وچ تے نہیں چلا گیا؟ مہیوال والا پتن کتھے؟ عباس بھٹی کدی کی بات کرنا۔ میڈیا والا ٹکٹ۔ باجی صغریٰ، ہم آپ کو بھی لازمی مٹھائی بھیجیں گے۔ جی، فیاض عطاری صاحب آکھدے پئے نیں، اسی تہانوں وی لازمی مٹھائی بھیجاں گے، محترمہ صغریٰ بتول صاحبہ نوں۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، تسی وی ساڈی یوٹیوب فیملی دا حصہ ہو اور فیملی دی طرح ہی ہو۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، تہاڈے بچیاں نوں سلامت رکھے، تہانوں اللہ کریم کدی کوئی غم نہ دیوے۔ جناب، براڈ دا ویلا وی ختم ہو رہیا اے۔ براڈ مینوں بند کرن واسطے میرا بالکل وی موڈ نہیں، لیکن بیٹری جیہڑی اے نا، اوہ 32 منٹاں تے 20% رہ جاندی۔ جی جی، میں، جی جی جی، کیک کی طرح جو معدے میں ٹکڑے نکالتے ہیں معدے میں۔ اچھا، ہم بھلا اپنی باجی کو بھول سکتے ہیں؟ فیاض عطاری صاحب آکھدے پئے نیں جی۔ بالکل جی، باجی نوں اسی نہیں بھل سکدے۔ محترمہ صغریٰ بتول صاحبہ بڑی اک نیک تے اک بڑی سگھڑ سیانی خاتون اے اور شکر الحمدللہ کہ ساڈی بھین اے۔ اچھا جناب، چلے گئے نیں میرا خیال اے، یا براڈ تے ہو، کوئی یار جواب تاں دیو۔ باجی صغریٰ بتول صاحبہ، کدے چلے گئے ہو؟ بیٹری دا ہم بھلا اپنی، اچھا، بیٹری جیہڑی اے اوہ وی جناب۔ بھائی صاحب، آپ مہیوال پتن پہ کب گئے تھے؟ جی کتھے حافظ ناصر صاحب، کیہڑا مہیوال؟ آج سے ہم سب باجی صغریٰ کو بجو بولیں گے۔ مہیوال والا پتن، اوہ کتھے اے جی؟ مینوں کوئی حافظ ناصر سمجھا تے سہی، تساں کدے ویکھ لیا اور کی ویکھ لیا نیں؟ میں تے مہیوال والے پتن تے کوئی نہیں گیا۔ عباس بھٹی، کیا بات ہے جناب، کیا بات ہے، سلامت رہو۔ مولن وال۔ اچھا، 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 اچھا۔ مولن وال، میں بالکل گیا سوں جناب مولن وال۔ اوہ جدوں دریا چڑھیا ہویا تے اوتھے میں مولن وال گیا سوں۔ اور دریا جیہڑا، ہاں، بالکل جی، بالکل، بالکل، بالکل ٹھیک پہنچ گیا۔ حافظ ناصر صاحب، تساں مطلب اوہ وی لاگ ویکھیا اے، خیال ٹی وی تے اپلوڈ آ، تسی اوہ وی لاگ ویکھ لیا اے۔ عباس بھٹی کے بکریاں گھلن لگ پیا۔ عباس بھٹی، ایہہ ہن بکری کی کیتی کھڑی اے جی؟ واہ جی واہ۔ ہاں جی، میں مولن وال والے پتن تے گیا، اوتھے تسی ویکھدے پئے پر نال شرق پور اے تے اورلے پاسے اوتھے میرے دوست ہن کافی سارے۔ عباس بھٹی جناب، کیا بات اے تہاڈی، کدے ایہہ مور، بختاں تے گدڑ گدڑ سب بکریاں لیلے تسی جناب ساڈی براڈ تے بھیج دتے نیں۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ دن دو گنا تے چار گنا رات نوں ترقی دیوے۔ میں تے جناب مٹھائی دی گل نہیں کیتی، بھاویں تے فیاض طارق صاحب ناراض نہ ہو جاون بھئی اتنی مٹھائی ہن میں کتھوں کھوانی۔ جناب، شرق پور شریف ہم جائیں گے سائیں شیر محمد شرق پوری کے پاس۔ بالکل جناب، بہت بڑا ہستی، بہت بڑا نام ہے شرق پور شریف دے اندر، جیہڑے درویش بزرگ ولی دی ایہہ درگاہ موجود ہے، بہت بڑا نام ہے۔ جی جی، وہ ماشاءاللہ انکل، بھائی تو آج بھی بہت خوبصورت لگ رہا ہے۔ ہمارے دل کو ایسے لگ رہا ہے کہ جیسے کی، اگوں کی لکھیا نے جی، اگلا مینوں پڑھنا کوئی نہیں آیا نے۔ نہیں نہیں، ہم کیوں غصہ ہوں گے مٹھائی کے لیے؟ بہت شکریہ بھائی، دل سے آپ۔ محترمہ صغریٰ بتول صاحبہ جی، بالکل کوئی مبالغہ آرائی نہیں ہے۔ اور بھائی صاحب، اللہ پاک آپ کو رات چار گنا ترقی دے جی۔ بالکل جی، رات چار گنا ترقی۔ براڈ میں بند کرن جا رہیا اس واسطے کہ 20% بیٹری رہ گئی بقایا۔ اور حافظ ناصر صاحب اس گل دے گواہ نے، جدوں اسی خضر محسن دے کول براڈ کرن واسطے گئے سی تے میں حافظ ناصر نوں شاید کہ خوارے گھر چ وکھائی آہی کہ جدوں 1 گھنٹہ 32 منٹ چل جاندی، بیٹری دی لو ہو جاندی۔ فیاض صاحب وی اس گل نوں خوب اچھی طریقے جاندے نے۔ سارے لوکاں دا میں تہہ دل توں شکر گزار ہاں۔ تسی براڈ تے، صبح انشاءاللہ تعالیٰ 8 وجے توں پہلے ہی میں براڈ آن کراں گا، 7:30 وجے۔ بجو مطلب باجی۔ محترمہ صغریٰ بتول صاحبہ ساڈی پیاری باجی ہے، ساڈی پیاری بہن ہے، سگھڑ سیانی۔ اور اللہ پاک میری بہن نوں کدی کوئی غم دا سایہ نہ دیوے اور بچے سلامت رہن۔ حافظ ناصر صاحب، تہاڈا بے پناہ شکریہ، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ بھائی محمد فیاض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ، اللہ پاک تہانوں گڈی عطا کیتی ہے، اللہ پاک اوہنوں وی سلامت رکھے، تہانوں وی سلامت رکھے۔ اور باقی جیہڑا مٹھائی دا معاملات نے، ایہہ تسی آپس وچ جناب نبیڑ لینا۔ میں تے اجے تک مٹھائی نہیں کھا سکیا، کیونکہ کل اسی گڈی لون اکٹھے گئے سی۔ میری بڑی دل ہے کہ اوتھے مٹھائی اسی کھاندے۔ میں فیاض نوں نہ کھوا سکیا، فیاض مینوں نہ کھوا سکیا۔ یار، چیتا ہی بھل گیا سانوں تاں۔ بہرحال، ہن یاد تساں دیوا دتا ہے، انشاءاللہ تعالیٰ مٹھائی اسی کھاواں گے۔ اجازت دیو انشاءاللہ تعالیٰ۔ عباس بھٹی صاحب، تہاڈا بے پناہ شکریہ، حافظ ناصر صاحب، تہاڈا بے پناہ شکریہ، چوہدری سلمان، تہاڈا بے پناہ شکریہ، محترمہ صغریٰ بتول صاحبہ، تہاڈا بے پناہ شکریہ، فیاض عطاری صاحب، میں تہاڈا شکر گزار ہاں۔ اور جناب، جتنے کی احباب ساڈی براڈ تے تشریف فرما ہوئے، ساریاں دا میں تہہ دل توں شکر گزار ہاں تہاڈا۔ جتنی جلدی چارجنگ ہوتی ہے، اتنی جلدی ختم۔ جی، اوہ اصل توں ایہدی برائٹنس میں بہت زیادہ کر دینا نا۔ چارج تے ہن میں لانا، ٹھیک 5 منٹاں بعد ایہنے فل چارج ہو جانا۔ عباس بھٹی، عباس بھائی، یہ سائیکل ایان اور تصور کے لیے ہیں۔ کیہڑے سائیکل؟ سائیکل کتھے بھیجے سو عباس بھٹی نے؟ مینوں تاں سائیکل نظر کوئی نہیں آیا۔ اچھا جی، بے حد شکریہ تہاڈا، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، دکھ سکھ ونڈدے رہنا، خوشیاں ونڈدے رہنا۔ دکھ ونڈن نال گھٹدے نے، خوشیاں ونڈن نال ودھ جاندیاں نے۔ صبح 7:30 وجے میں اک نویں لوکیشن تے بیٹھ کے براڈ کراں گا، تہانوں بہت زیادہ لطف آئے گا، ضرور آنا۔ پہلے والی گاڑی اچھی تھی۔ حافظ ناصر، کیہڑی بھلا پہلے والی گڈی؟ حافظ دسیں، گڈی دے اتے گل بات کریں، پہلے والی کیہڑی گڈی؟ انکل بھائی، آپ برائٹنس نہ بھی تیز کریں تو آپ پھر بھی خوبصورت ہیں۔ ہوئے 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 ہوئے۔ اچھا، میں ڈردا ہویا کردا جی، اوہ نہ خوبصورت نہ لگاں۔ اچھا، پہلے والی گڈی کیہڑی، حافظ کیہڑی آکھدا پیا؟ توں براڈ اپنا وی لاگ ویکھیا، پہلے والی گڈی کیہڑی خوبصورت ہے؟ واہ جی واہ۔ حافظ ناصر، گڈی تے گل کر۔ ماشاءاللہ جی ماشاءاللہ۔ حافظ ناصر، کی آکھدا پیا، پہلے والی گڈی کیہڑی خوبصورت ہے؟ جلدی کر، جلدی لکھ کے بھیج نا۔ جناب، آپ اندھیرے پہ بھی بیٹھے ہوں تو پھر بھی ایسے لگتا ہے جیسے عید کے چاند ہو، ہمارے تو دل میں بس گئے ہو، جو 5000 میں چھوڑ دی تھی۔ اچھا، حافظ، تینوں کنے آکھیا ہے؟ ایہو گل میں اوتھے وی کیتی کہ گڈی اوہ جناب اتنی خوبصورت گڈی آہی نا، اور اتنی جناب دل نوں بھا گئی، یقین کر۔ اور اس گڈی چ بہت منافع، لیکن نصیباں چ نہیں آہی۔ نہیں تے 5000 روپے دی تاں کوئی ایڈی اوقات نہیں نا، 5000 دی تاں کوئی گل نہیں۔ جیہڑی 5000 دے بدلے چھوڑ دتی گئی۔ گڈی واقعی بہت پسند آئی جناب، مینوں بڑی پسند آئی، لیکن جدوں نصیباں چ جیہڑی شے نہ ہووے، فیر کچھ نہ کچھ تاں فیر بن ہی جاندا ہوندا ہے۔ تے جناب، اوہ گڈی جیہڑی، بالکل جی تسی ٹھیک، حافظ توں بڑی بریک بینی نال ویکھیا وی لاگ ساڈا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے تے اللہ پاک خوش رکھے۔ بالکل جی بالکل، ایہہ وی گڈی اللہ کریم کرے گا تے انشاءاللہ تعالیٰ اچھی نکل آئے گی اور اچھی بھائی دے نصیباں چ اللہ پاک کرے گا۔ چلیں وہ انکل بھائی آپ کی قسمت میں، نصیب میں نہیں تھی، جو آپ کے نصیب میں تھی وہ آپ کو مل گئی۔ مینوں جناب، مینوں بھائی فیاض اپنے نال لے گیا۔ تسی دعا کرنا کہ اللہ کریم مینوں وی انشاءاللہ تعالیٰ گڈی دیوے گا۔ ولاگ میں دیکھا تھا۔ اوہ عباس نے، اپنا فیاض عطاری صاحب نے گڈی لئی، اللہ پاک انہاں دے نصیباں چ کرے، ساڈی تے دعا ہے۔ جو چیز نصیب میں ہوتی ہے نا انکل بھائی، وہ مل جاتی ہے۔ جو نصیب 10,000 ہوتے میں نعیم میں بھی ہوتی تو وہ چلی جاتی، 1000 ہو وہ نہیں ملتی۔ بالکل جی عباس بھٹی صاحب، تسی ٹھیک فرما رہے ہو۔ اجازت دیو تسی، انشاءاللہ تعالیٰ صبح 7:30 بجے دوبارہ ملدے ہاں۔ تہاڈا تے میرا رب راکھا، پاکستان زندہ باد۔ بیٹری کیونکہ جا رہی تے میں اتنا ہی ہن بول سکنا، اور میرے دوست ہمیشہ واسطے پائندہ باد۔